جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں امید ہے کہ خیریت نال ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر اور تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نویاں گلاں باتاں تے نویں براڈ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دی براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ تے جناب محترم، گلاں باتاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور گالاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں۔ سب توں پہلے جناب تشریف فرما ہوئے نیں بھائی غلام علی بگیانہ صاحب، آکھدے پئے نیں بابا جی۔ وعلیکم السلام غلام علی بگیانہ صاحب، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ جناب محترم، حمد باری تعالیٰ توں اج the broad دا آغاز کیتا جا رہیا ہے۔ دوسرے نمبر تے جناب تشریف فرما ہوئے نیں عباس بھٹی صاحب، عمان توں نیں ساڈے نال۔ عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، السلام علیکم چاچو بھائی، کیا حال ہے؟ عباس بھائی، میں بالکل خیریت نال ہاں۔ امید ہے کہ تسی وی خیریت نال ہوسو، تندرست ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر فرما رہے ہوسو۔ تیسرے نمبر تے بھائی محمد فیاض عطاری صاحب، یزید مجدہ، جی آیاں نوں جناب، خوش آمدید۔ آکھدے پئے نیں، السلام علیکم، کیا حال چال ہے؟ الحمدللہ جی، میں خیریت نال ہاں اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو اور اللہ دے بابرکت نام توں آغاز کر رہے ہاں اک حمدیہ کلام توں، اس توں بعد فیر گلاں باتاں اپنیاں جناب رسماں رواجاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دی، کوئی پیار دیاں، کوئی پریتاں دی۔ اور اک بڑی ضروری گل تہاڈے نال شیئر کرنی، تسی براڈ نوں چھڈ کے نہیں جانا، براڈ نوں لائک کر دینا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اگر چکر لگے تاں اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ کافی دناں توں اوہ چینل جناب ہے، جیہڑا چینل ہے نا جی، اوہ رکیا ہویا تے اور تہاڈے تعاون نال الحمدللہ ہن ہوش آ رہیا ہے اور پنجابی وسیب دا وی واچ ٹائم پورا ہون والا ہے۔ توں رحمان رحیم ہیں ربا، توں ستار غفار۔ اقبال حسن صاحب تشریف فرما ہوئے آئے نیں جناب، جنہاں نوں صبح تسی سن رہے آ۔ میرے پیارے بھائی اقبال حسن صاحب، تہانوں نعت رسول مقبول دے نال وی تہانوں جناب محظوظ کر رہے ہاں۔ عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، السلام علیکم محمد فیاض عطاری صاحب، بھائی جان کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ سب خیریت ہے؟ بچے ٹھیک ہیں؟ جی بالکل جی، الحمدللہ خیر خیریت ہوسی اور بچے وی ٹھیک ہوسن۔ توں رحمان رحیم ہیں ربا، توں ستار غفار، توں ڈاڈھا، توں سچا سچا، توں وڈی سرکار۔ دین دنی دے شو چوں ہس کے لنگھ جاواں گے پار۔ اور رات دنے جو کردے رہندے تیرا ذکر اذکار، رات دنے جو کردے رہندے تیرا ذکر اذکار۔ پریتم کمبوج آئے نیں جناب ساڈے نال چڑھدے پنجاب توں۔ پریتم کمبوج برو، تہانوں ویلکم ہو گیا، جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں۔ تسی چڑھدے پنجاب توں جناب ساڈے نال تشریف لے کے ہمیشہ دی طرح اج وی تشریف لے کے آئے، تہاڈا بے پناہ شکریہ۔ تہاڈے آون نال جناب براڈ دا مان ودھیا اور تسی ساڈا مان ودھایا۔ میری طرف سے سب فرینڈز کو رام رام جی۔ وعلیکم السلام پریتم کمبوج صاحب۔ اللہ دے بابرکت نام توں آغاز کر رہے ہاں، حمد باری تعالیٰ ہے، اس توں بعد نعت رسول مقبول اور اس توں بعد ساڈیاں گلاں باتاں نیں۔ انشاءاللہ تعالیٰ تسی گلاں سنو گے تے بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ کچھ رسماں دیاں گلاں ہونیاں نیں، کچھ رواجاں دیاں، کچھ حقائق تے مبنی، کچھ گلاں ایسیاں ہونیاں نیں کہ جناب اوہ ضروری نیں اور سارے میری جیہڑی یوٹیوب فیملی، ساریاں واسطے اوہ ضروری نیں، ساریاں واسطے اوہ پیغام ہوئے گا اور ضرور تسی سماعت کرو گے۔ توں رحمان رحیم ہیں ربا، توں ستار غفار، توں ڈاڈھا، توں سچا سچا، توں وڈی سرکار۔ دین دنی دے شو چوں ہس کے لنگھ جاواں گے پار۔ رات دنے جو کردے رہندے تیرا ذکر اذکار۔ اور موت حیاتی، دکھ سکھ خوشیاں سب تیرے نیں تابع۔ رازق مالک خالق سب دا توں ہیں کل مختار۔ توں چاہویں تاں تپدی ریت چوں جھکھڑ جھولے، بدل بجلی وسدیاں ایہہ برساتاں۔ توں چاہویں تاں تپدی ریت نوں کر دیویں گلزار۔ تیرے ناں دی تسبیح کردا دھرتی دا ہر واسی۔ کی بندہ کی بوٹا پتا ہر کوئی شکر گزار۔ کی بندہ کی بوٹا پتا ہر کوئی شکر گزار۔ اور جلوے تیرے تھاں تھاں لشکن، کی ظاہر کی باطن۔ ہر شے وچوں جھلکدا ربا تیرا روپ نکھار۔ تیرا حکم نہ ہووے جیکر دوجا ساہ نہ آوے۔ تیری مرضی نال اسماناں پکھی کرن اڈار۔ اور وگدے دریا، ڈونگھیاں کھائیاں، چمکدے فلک پہاڑ۔ چن سورج تے تارے تیری قدرت دا شاہکار۔ اور نال صدق دے در تیرے توں جو جس نے وی منگیا، کسے سوالی نوں کد کیتا ربا توں انکار؟ سر توں پیراں تائیں قیصر ڈبیا وچ خطاواں، کر دے معاف خطاواں سائیاں، توں ہیں بخشن ہار۔ کر دے معاف خطاواں سائیاں، توں ہیں بخشن ہار۔ اک نعتیہ کلام ہے اور اس توں بعد فیر تہاڈے میسج وی شامل کرنا۔ بھراؤ نوں لائک کر دینا جتنے کہ احباب آ رہے ہو۔ اک اس توں علاوہ وی اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ کملی والیا سوہنیا سائیاں، کر دے رحمت دان۔ کملی والیا سوہنیا سائیاں، کر دے رحمت دان۔ میں مجبور نمانا، کڈھ لئیں دکھاں میری جان۔ محترمہ صغریٰ بتول صاحبہ تشریف فرما ہوئیاں نیں۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ آکھدیاں پئیاں نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، بھائی کیسے ہیں آپ، خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ سب دیکھنے والے بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ جی وعلیکم السلام میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ۔ اج تسی براڈ نوں چھڈ کے نہیں جانا، کافی ساریاں اپنیاں گلاں باتاں ہونیاں نیں، کچھ رسماں رواجاں دیاں اور کچھ اسی ایسیاں گلاں کرنیاں نیں کہ جیہڑیاں کرنیاں میں ضروری سمجھنا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل خیال ٹی وی تے اوہنوں جا کے وزٹ کر لینا۔ اک نعتیہ کلام سنو اور اس توں بعد اسی اپنیاں گلاں باتاں نوں باقاعدہ طور تے اگے لے کے چلنے آں۔ کملی والیا سوہنیا سائیاں، کر دے رحمت دان۔ میں مجبور نمانا، کڈھ لئیں دکھاں میری جان۔ تے ذکر تیرے توں رب سوہنے نے دتی اوہ وڈیائی۔ ذکر تیرے نوں رب سوہنے نے دتی اوہ وڈیائی۔ ذکر تیرے وچ رجھے رہندے جن ملک انسان۔ اور حشر یاد تیری وچ وسدیاں رہندیاں اکھیاں رات دیہاڑے۔ در تیرے تے، در تے بلا لے سوہنیا، مینوں رکھ لے مان۔ اور مرن توں پہلے ویکھاں چماں میں روضے دی جالی۔ ساہ دا کی اے کد مک جاوے بے بھرواسی جان۔ ساہ دا کی اے کد مک جاوے بے بھرواسی جان۔ اور دوواں جہاناں دا توں والی، رحمت تیری شان۔ جگ دے ساریاں سلطاناں دا سوہنیا توں سلطان۔ توں چاہویں تاں بخشیا جاوے میں ورگا بد عملا۔ تیرے آکھیاں موڑ نہیں سکدا ڈاڈھا رب رحمان۔ تیرا آکھا موڑ نہیں سکدا ڈاڈھا رب رحمان۔ اور تیری راہ تے ٹریا جیہڑا پا گیا دلی مراداں۔ توں ہادی توں رہبر سچا، ایہہ میرا ایمان۔ میتھوں ودھ کوئی بختاں والا ہو سکدا نہیں قیصر۔ میں امتی آں اس دا جس تے رب سوہنے نوں مان، جس تے رب سوہنے نوں مان۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ جتنے کہ احباب براڈ تے تشریف فرما ہوئے ہو، تہانوں میں دل دی اتھاہ گہرائیاں دے نال جی آیاں نوں آکھنا، خوش آمدید آکھنا، ویلکم آکھنا۔ پیارے دوستو، دنیا دے اتے جیہڑا ماحول چل رہیا، جیہڑے واقعات چل رہے نیں، ایہہ تہاڈیاں اکھاں دے اگے نیں جناب۔ ہر بندہ جاندا ہے کہ دنیا دے وچ ایسا اک بے اعتباری دی وبا پھیل چکی ہے۔ اللہ پاک سانوں اس جیہڑی بے اعتباری دی وبا ہے، اللہ پاک سانوں اس توں سلامت رکھے۔ اور اگلے نوں اتن تکر کدی وی اس تے اعتبار نہ کرو جتن تکر تسی اوہدے غصے نوں نہ جانچ لو، اوہدا غصہ کتنا ہے اور غصہ کتنا کرے گا۔ غصہ جتنا کوئی محبت کردا، غصہ وی اتنا ہی کردا ہے۔ غصے توں اللہ پاک سانوں محفوظ رکھے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ ماشاءاللہ سبحان اللہ دی داد دے رہی نیں، میری پیاری بہن، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ماشاءاللہ محمد علی بھائی، آج بہت خوبصورت لگ رہے ہو۔ عباس بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور خوبصورتی جیہڑی ہے، ایہہ انسان دے، جناب، کردار اگر خوبصورت ہون تے سوہنا بندہ ہور وی سوہنا لگدا ہے۔ جناب، کردار خوبصورت ہونے چاہیدے نیں۔ اور جیہڑے کہ اج کل لوگاں نے جناب اک شرافت دا لبادہ اوڑھیا ہویا ہے، لیکن کرداراں لوں پربھاش نیں۔ بالکل کردار خوبصورت ہونے چاہیدے نیں۔ اللہ کرے ساریاں دے کردار پاک ہون۔ مٹھا بول کوئی جے بولے، میں وی کھنڈ ہو جانا واں۔ اوہدے دکھ سکھ دے ویلے وچ اک ہنیرے رکھ دے وانگر چھاں بن کے تن جانا واں، اوہدی بانہہ بن جانا واں۔ ایہہ جناب پہلے دی گلاں، ہن انج نہیں ہونا۔ ہن تاں جناب اک اک قدم نوں پھونک پھونک کے رکھنا پینا۔ بالکل درست کہا آپ نے۔ اور دوسری گل میں کرنا چاہ رہیا کہ میری جیہڑی یوٹیوب فیملی ہو تسی، میری براڈ تے جتنے کو لوگ آؤندے نیں یا کہ میرے نال ویڈیو میرے نال آ کے جیہڑے لوگ بنائیندے نیں، پنجابی وسیب دے راہیں جتنے کو وی ولاگ نیں، جیہڑے لوگ اس تے میرے نال نیں یا میرے نال ویڈیو بنا رہے نیں، اور صاف ظاہر ہے اک عزت دار بندہ اپنے آپ نوں عزت دار ثابت کرن، پر اوہ جتنا کو وی اوہ کول ہوئے گا، اوہنوں پروٹوکول تاں دیوے گا نا، کیونکہ اوہدے کم دے لحاظ نال پروٹوکول عزت دار بندہ نہیں دیندا، اوہدی شخصیت دے لحاظ نال نہیں دیندا، اوہنوں اس واسطے دیندا ہے کہ آدم دی اولاد ہے اور اوہنوں اس واسطے عزت دیندا۔ جاوید اقبال صاحب ساڈے نال آئے نیں لاہور توں، السلام علیکم آکھدے پئے نیں۔ وعلیکم السلام جاوید اقبال صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ براڈ لائک کر دیو، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے۔ اچھا، گل بات کر رہیا سی کہ جتنے کو لوگ میرے نال ولاگ وچ ہے نیں یا براڈ تے آؤندے نیں، صاف ظاہر ہے جتنے کو براڈ تے لوگ نیں، ایہہ اک جگہ تے توں ہے نہیں نیں، کوئی عمان توں ہے، کوئی انڈیا توں ہے، کوئی پاکستان توں ہے، تے جناب مختلف علاقیاں چوں نیں، مختلف شہراں چوں نیں۔ اور تہاڈا آپس دے وچ اگر دوستانہ ہو جاندا ہے تاں اوہدے نال مینوں تاں کوئی کسے قسم دا اعتراض نہیں، لیکن جیہڑے لوک میرے نال آ کے ویڈیو بنیندے نیں یا میری براڈ تے آؤندے نیں، اوہ آ دے جیہڑے وی کوئی اعمال کرن گے یا جیہڑا کوئی اوہناں دا جیہڑا طریقہ کار ہے، اوہدے خود ذمہ دار نیں، اوہدا میں ذمہ دار بالکل وی نہیں ہاں۔ اگر کوئی بندہ میرے نال براڈ تے آ کے یا میرے نال ولاگ وچ آ کے کوئی اس طریقے مطلب پیار محبتاں ونڈیندا اور بعد وچ پس پردہ اگر اوہ کوئی جرم اوہدے کول سرزد ہو جاندا ہے تاں اوہدا خود ہی ذمہ دار ہے، اوہدا میں ذمہ دار نہیں ہاں۔ اس واسطے ولاگ دے وچ جتنے کو لوک میرے نال آؤندے نیں، میں اوہناں واسطے وی گل بات کر رہیا۔ اگر کوئی اوہ اس طریقے دی حرکت کردے نیں، کسے نال سکیم کردے نیں، کسے نال غلط بیانی کردے نیں، کسے نال جھوٹ بکواس کردے نیں، تے اوہ خود ذمہ دار نیں۔ اوہناں دے کول میرے کول پچھ گچھ نہ کیتی جاوے، بلکہ اوہناں لوکاں نال ہی کیتی جاوے۔ جی ہیلو فیاض جی، فیاض علی جی۔ جی بالکل، بالکل جی، بالکل جی۔ فیاض عطاری صاحب، تسی میری گل نال تصدیق کر رہے ہو، بے حد شکریہ تہاڈا۔ جتنے کہ احباب میرے یوٹیوب فیملی دا حصہ نیں، اگر تہاڈے وچوں اگر کوئی میرا نام لے کے تہاڈے نال کوئی سکیم کرن دی کوشش کردا ہے، تے بالکل وی تسی ایہناں دی گلاں چ نہیں آنا، کیونکہ میں براڈ تے میں اپنے، جی بالکل، وہ تو اس کا اپنا کردار ہے، وہ اس کا، جی بالکل، وہ اپنے گناہ کا، اپنے جرم کا خود ذمہ دار ہے، آپ کیوں ہوں گے؟ محترمہ صغریٰ بتول صاحبہ، میں ایہہ گل آگاہ اس واسطے کر رہیا ہاں۔ آپ کے چینل سے تمام جڑے ہوئے بہن بھائیوں کو ہماری طرف سے السلام علیکم۔ جاوید اقبال صاحب فرما رہے نیں، ہم غلط ہیں تو اس کے ذمہ دار ہم خود ہیں، آپ نہیں ہیں بالکل بھی۔ اسے طریقے میں محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی میری عزت والی جگہ ہو، تسی میری پیاری بہن ہو، اپنی اس توں ہٹ کے گفتگو وی کدی کدی ہو جاندی ہے واٹس ایپ دے راہیں۔ تسی ویکھدے ہو کہ جس طریقے میں تہانوں پروٹوکول اپنی براڈ تے آ کے دینا، تسی ویکھدے ہوسو کہ جدوں تسی میرے نال واٹس ایپ تے پرسنل ہوندے ہو تے تسی میری اودوں وی بہن ہی ہوندے ہو، اور اسے طریقے میں تہانوں ڈیل کر رہیا ہونا جس طریقے کہ آپاں ایتھے براڈ تے آ کے بیٹھدے ہاں، کیونکہ توں میری بہن ہے تے بہن ہے، حشر دیہاڑے تیکر تسی میری بہن ہو اور سکیاں بہناں توں وی زیادہ عزیز ہو۔ جی جی بھائی محمد علی، آپ بالکل، آپ کی بات سے اتفاق کرتے ہیں، وہ لوگ خود ذمہ دار ہیں اور خود جانیں۔ بالکل جی عباس بھٹی صاحب، اس طریقے دے کچھ ہو رہے نیں سکیم کہ کچھ لوک یوٹیوبر جیہڑے کوئی ولاگر نیں یا کوئی یوٹیوبر نیں، اوہناں نال ویڈیو بنا کے بعد وچ اوہناں دے نام توں سکیم کردے نیں کہ ایہہ ساڈا فلاں رشتہ دار ہے، فلاں رشتہ دار ہے، اور اس طریقے دے نال جناب اگلے بندے نال سکیم کرنا، میں اوہدا ذمہ دار نہیں بناں گا۔ جیہڑے میرے نال آؤندے نیں، اوہ میرے واسطے عزت دے قابل نیں، میں اوہناں نوں عزت دی نگاہ نال ویکھاں گا، میرے کول آون گے تے عزت نال۔ لیکن اگر میرے نال ولاگ بنا لیندے نیں تے بعد وچ مینوں ٹارگٹ کردے نیں کہ ساڈا رشتہ دار ہے یا کہ ایہہ، اوہدے خود ذمہ دار نیں، اوہدا میں ذمہ دار نہیں بناں گا۔ اوہ اپنے جرم دے خود ذمہ دار نیں۔ میں تہانوں آگاہ اس واسطے کر رہیا کہ کوئی بندہ وی تہانوں فون کر کے یا کال کر کے یا میسج کر کے، صاف ظاہر ہے سوشل میڈیا دا دور ہے اور ہر بندے دی پہنچ اک دوسرے تیکر ضرور ہے، اور اگر کوئی تہانوں اس طریقے کوئی کر رہیا ہے تاں تسی جی میرا بالکل وی وچ نہیں حوالہ دینا کہ اوہ ساڈے رشتے، ہاں، آپاں دوست ہاں۔ اگر اچھے کم دے وچ تسی مینوں بلاؤ گے نا، میں تہاڈے نال حاضر حاضر کھلوتا ہوواں گا۔ اور اگر کوئی برے کم دی وجہ توں مینوں کوئی بندہ استعمال کرنا چاہوے تے ہرگز میں اس دے واسطے معذرت خواہ۔ اور اس طریقے توں مینوں امید ہے کہ میرے یوٹیوب فیملی دے جتنے کہ ممبر نیں، اوہ سارے ہی پڑھے لکھے ممبر نیں اور سارے ہی جیہڑے لوک نیں، اوہ باہمت اور غیرت مند اور حوصلے مند اور بڑے اچھے خاندان نال بلانگ کردے نیں۔ اوہ کدی وی اس طریقے نہیں کرن گے کہ کسے دے نام نوں، کیونکہ میں اک پنجابی چینل چلا رہیا، پنجابی براڈ چلا رہیا اور اس براڈ دا میں خود ذمہ دار ہاں۔ ایہدے تے جیہڑی گفتگو کرنی ہے، اوہدا میں خود ذمہ دار ہاں۔ میں اپنی گفتگو دا ذمہ دار ہاں، میں اپنے کردار دا ذمہ دار ہاں اور باقی لوکاں دا میں ذمہ دار نہیں۔ اج کل حالات اس طریقے دے آ گئے نیں کہ جناب شیخ وی کوئی ہے، کوئی جناب بڑا پاک نیک اور بڑا مہان لباس دے وچ بندہ آ کے سکیم کر جاندا ہے۔ اسے طریقے جی پچھلے دناں چ اک سکیم ہویا، میں سکیم دی تہانوں گل سنا دینا۔ جدوں تسی کدی کسے نوں کہندے ہو نا کہ فلاں بندہ میرا اپنا بھائی ہے، تے جناب سمجھ لو کہ اس بھائی دی ہار گئی، اس بھائی دی اس طریقے ہار گئی کہ اگر تسی اوہنوں استعمال کرن لگ پئے تے سمجھو اوہ نہیں بچے گا۔ اور اج اعتبار دے قابل دنیا بالکل وی نہیں ہے، اور اگر تہاڈی زندگی وچ کوئی اچھا انسان آ جاندا ہے تے اوہدے نال کدی وی چال بازیاں نہیں کھیلنیاں چاہیدیاں، کیونکہ پاگل کوئی وی نہیں ہوندا۔ اچھا، تسی مینوں ضرور لکھ کے سینڈ کرنا ہے کہ تہانوں ایسی کیہڑی اک ایسی حرکت ہے جیہڑی انسان وچ ہووے تے تہانوں بڑی بری لگدی۔ ضرور لکھ کے بھیجنا۔ ہر بندے دے اندر اک نہ اک ایسی چیز ہوندی اے کہ جیہڑی اوہنوں بہت بری لگ رہی ہوندی اے اور اوہدے واسطے اوہ کچھ وی کرن واسطے تیار ہو جاندا اے کہ حرکت باز آ جاون۔ ایسی کیہڑی شے جیہڑی تہانوں بڑی بری لگدی کہ تسی آکھدے ہو کہ اگر اس انسان دے وچ ایہہ حرکت نہ ہوندی تے جناب ہو سکدا اے کہ ایہہ انسان بڑا قیمتی ہوندا۔ بھائی، آج کل تو بھائی کے اوپر بھائی کا اعتماد نہیں ہے، بھائی بھائی کے اوپر جو ہے نا بھروسہ نہیں کر رہا۔ بالکل جی عباس بھٹی صاحب، تسی ٹھیک فرما رہے ہو۔ اور بھروسہ جیہڑا اے نا جی، اگر کوئی اچھا بندہ آ جاندا اے۔ ایان نعت خوان جناب ساڈے نال آئے نیں، آکھدے پئے نیں السلام علیکم۔ بے حد شکریہ جناب۔ ایان علی the I D توں نیں ساڈے نال۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دے۔ میں اپنے اک ساہیوال دے اک نواحی گاؤں اے، اک چھوٹی جیہی بیٹھک دے اندر بیٹھ کے تہاڈے نال مخاطب ہاں، اور ایہدا مطلب ایہہ نہیں کہ جتنے کہ میری براڈ تے لوگ آ رہے نیں، اوہ اپنے کردار دے خود ہی ذمہ دار نیں۔ اسے طریقے ویڈیو دے وچ میرے نال جیہڑے لوگ ویڈیو بناندے نیں اور میرے نال آ کے جناب میں اوہناں نوں اچھے پروٹوکول دینے نیں، صاف ظاہر اے کہ میرا بھائی اے یا میرے نال محبت کردا اے یا جیہڑا میرے نال آیا اے، تے میں اسے طریقے ہی آکھنا اے نا۔ اور اگر جیہڑا میرا یقینی حقیقی بھائی اے، اوہ میرے حقیقی بھائی وی اگر کوئی جرم کردے نیں تاں خود ہی ذمہ دار نیں، اوہناں دا وی میں ذمہ دار نہیں بننا۔ بھائی جی محمد علی، میری نظروں میں تو وہ انسان ہے جو انسان کے ساتھ دھوکا اور دو نمبری کرتا ہے، اس لیے برا گندا انسان ہی نہیں کوئی دنیا میں۔ اچھا جناب عباس صاحب، تہاڈا پوائنٹ آف ویو آ گیا۔ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں کہ جناب آج کل کچھ سمجھ نہیں آئی کہ کس پہ اعتبار کیا جائے اور کس پہ نہ کیا جائے۔ جناب پریتم کمبوج صاحب فرما رہے نیں کہ ہیلو محمد علی جی۔ جی بسم اللہ کراں جناب تہاڈا، جی میں جی بسم اللہ کراں۔ اچھا میں گل بات، اپنا اج the topic ایہہ اے کہ اوہ ایسی کیہڑی شے کہ جیہڑی تہانوں سب توں زیادہ بری لگدی، بھئی اک انسان ہے تہاڈے نال، اگر اوہ تہاڈے نال اوہ حرکت کرے گا تاں تہانوں بڑی بری لگے گی۔ ایسی کیہڑی حرکت اے؟ عباس آکھدے پئے نیں کہ جیہڑا بندہ دھوکے باز اے یا کوئی دھوکا کردا اے تے اوہ جناب مینوں بڑا برا لگدا اے۔ ایہہ عباس بھٹی the point of view. تہاڈا کی پوائنٹ آف ویو اے، ضرور تسی جناب دسنا، ضرور دسنا۔ پریتم کمبوج صاحب، تسی کی فرما رہے ہو جناب؟ میں حاضر ہاں۔ تسی میرا نام لے کے مینوں مخاطب کیتا تے میں حاضر ہاں۔ تسی میرے ویر ہو، برو ہو جناب، تسی ساڈی براڈ تے آؤندے ہو، چڑھدے پنجاب توں نیں۔ اور اج جناب ساڈے نال چڑھدے پنجاب توں اک شیر چن، شیر چن اک جناب کمبوج، چوہدری شیر چن کمبوج، اوہ وی جناب ساڈے نال اج واٹس ایپ دے راہیں گل بات کردے رہے اور بڑے اچھے انسان ہن، بڑے ادب دے نال اوہناں نے گفتگو کیتی اور انج لگ رہیا سی کہ اوہناں نوں بڑی ہی چاہت اے پنجابیاں دے نال ملن دی۔ اوہناں دا وی میں بڑا شکر گزار ہاں اور ایہدا ساڈے دوواں نوں ملاون دے وچ کردار ادا کیتا پریتم کمبوج نے۔ جی بھائی، آپ بالکل ٹھیک کہہ رہے ہیں، آج کل تو کسی پہ بھی بھروسہ انسان نہ کرے۔ وہ یہ بات ہے کہ بھائی کہ اگر ایک انسان ایک مخلص ہے اور دوسرا منافق ہے تو ان کے ساتھ اس کے سے چل رہا ہے، پارس خان کو پتہ چل جاتا ہے۔ اچھا جی، حارث کی آکھدے، منافق ہے تو اس کے ساتھ اس سے چل رہا ہے۔ جی بالکل جناب، اگر تسی نشئیاں وچ بیٹھن لگ پوو گے نا تے نشئی شمار ہو جاؤ گے۔ اگر جے تسی جوئے بازاں چ بہوو گے تے جوئے باز شمار ہو جاؤ گے، اگر نیک مہان بندے نال بہوو گے تے نیک شمار ہووو گے۔ یہ 5 دن پہلے کی بات ہے کہ 5 منٹ کی روشنی کے لیے ایک داڑھی والے مولانا صاحب نے ایک نوجوان بچے کا یہاں پر سر قلم کروا دیا۔ جی، اس میں واقعہ نہیں سنیا، پورا واقعہ کیویں اے، ایہہ تسی ضرور دس دینا۔ جی، 5 منٹ کی دوستی کے لیے۔ بالکل جی بالکل، ایک داڑھی والے مولانا صاحب نے ایک نوجوان کا سر قلم کروا دیا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی ہیں، ایئرپورٹ ہے، دو آدمی کھڑے تھے، ایک نوجوان لڑکا تھا اور ایک مولانا تھا۔ بچے، نماز کا ٹائم ہے، یہ میرے سامان کا خیال رکھنا۔ تو اس بیچارے نے بھروسہ کر لیا اور وہ وہاں پہ کھڑا رہا۔ اچھا جی، بالکل جی، محترمہ صغریٰ بتول صاحبہ دی گل آ گئی۔ ایہہ گل بڑی پوائنٹ لیول، پوائنٹ ایبل گل اے، ایہنوں ضرور تسی غور کرو۔ اللہ تعالیٰ ہم سب کو اپنی حفظ و امان چ رکھے۔ بالکل جی، اوہ کھڑا رہیا ہونا اے اور اوہدے نال سکیم ہو گیا اور اوہدا فیر اس تے فرد جرم عائد ہو گیا، جیہدی وجہ نال اوہدا سر قلم کر دتا گیا ہونا۔ اسے طریقے نا باجی صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، بالکل جی بالکل۔ اچھا جناب، میری براڈ تے مینوں زیرو شو ہو رہیا، باقی لوک کتھے چلے گئے نیں، ضرور مینوں دس کے جانا۔ مٹھا بول کوئی جے بولے، میں وی کھنڈ ہو جانا واں۔ اوہدے دکھ سکھ دے ویلے وچ اک ہنیرے رکھ دے وانگر چھاں بن کے تن جانا واں، اوہدی بانہہ بن جانا واں۔ ایہہ عادت میری بڑی بھیڑی اے۔ ہیلو چوہدری سلمان جی، آ جاؤ۔ وچ میڈن، کی آکھدے پئے او؟ وچ میدان دے۔ اچھا جناب، چوہدری سلمان آکھدے پئے نیں، آ جاؤ وچ میدان دے۔ انہوں نے کہا کہ یہ آپ ہی کا سامان ہے تو آپ کھڑے ہیں نا، اتنی دیر سے ان کو پکڑ کے لے گئے۔ وہاں پہ جب سامان کی تلاشی لی گئی تو وہاں سامان میں سے 30 کے جی بندے کا سر قلم کر دیا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ دی تسی گل اتے غور کر رہے ہو۔ پریتم کمبوج صاحب جناب سلیمان چوہدری نوں بڑیاں آوازاں مار رہے نیں۔ چوہدری سلیمان جناب ضرور تشریف لے کے آون گے۔ اوہ اپنا ہو سکدا ہے کہ براڈ ویکھ وی رہے ہون اور تہاڈی گفتگو اوہناں تک پہنچ گئی ہووے، اوہ ضرور تشریف لے آون گے اور تہاڈیاں اڈیکاں مک جان گیاں۔ فیض عطاری صاحب آکھدے پئے، اللہ اکبر۔ بالکل جی باجی صغریٰ بتول صاحبہ، اسے طریقے ہی ہو رہیا ہے اور اس طریقے ہونا نہیں چاہیدا، اس طریقے بالکل نہیں ہونا چاہیدا۔ اور ایہہ پاکستان، واہ جی واہ۔ بالکل جناب، شوکت بھٹی صاحب تشریف فرما ہوئے نیں عمان دی سرزمین توں، آکھدے پئے نیں، السلام علیکم سب بہن بھائیوں کو۔ جی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب اپنا شوکت بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، اج تسی ساڈی براڈ تے تشریف لے کے آ گئے۔ اج دا ساڈا ٹاپک ہے کہ ایسا کیہڑا کم ہے جیہڑا اگلا انسان کرے تے تہانوں بڑا برا لگدا ہے۔ ایہہ جناب ساڈا اج the topic ہے۔ ہر بندہ اپنا پوائنٹ آف ویو دے سکدا ہے۔ کمنٹ باکس حاضر ہے، اپنی اس قیمتی رائے دے نال جناب سانوں ضرور آگاہ کرنا کہ ایسا کیہڑا کم ہے جیہڑا انسان دے وچ ہووے تے تہانوں بڑا برا لگدا ہے۔ جناب ضرور دس دینا۔ السلام علیکم محمد علی بھائی، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت کیسی؟ شوکت بھٹی صاحب، میں بالکل خیریت نال ہاں، الحمدللہ۔ تے میری طبیعت الحمدللہ ٹھیک ہے۔ اک نقصان بس چھوٹا جیہا ہو گیا ہے، جیہڑا کھوہ کھٹ رہیا سی اوہدے متعلق ہی، تے باقی سب اچھا ہے۔ اور اوہدا مینوں تھوڑی جیہی ٹینشن وی ہوئی، لیکن ٹینشن فیر میں چھڈ دتی کہ ہن میں ٹینشن لواں گا، جیہڑا نقصان ہونا سی اوہ تے ہو گیا، ہن میری طبیعت خراب ہو جائے گی ٹینشن لون نال، کیونکہ ٹینشن سب توں زیادہ وڈی بیماری۔ 3 کلو ڈرگز برآمد ہون مولانا کے سامان میں سے۔ جی بالکل جی، رند اتنے گناہ نہیں کرتے جتنے پرہیزگار کرتے ہیں۔ کم از کم اوہنوں لبادہ تاں ویکھنا چاہیدا کہ میرے منہ تے سنت رسول ہے اور میں اک جبہ وی پایا ہویا ہے، بڑے مہان تے بڑے اک نیک آدمی آلا، اور میں کم کیہو جیہے کر رہیا واں۔ اپنی داڑھی دی آڑ وچ یا اسلام دی آڑ وچ یا اسلامی حلیے دی آڑ وچ اگر ایہو جیہے کم کرے گا تے اسلام بدنام ہوئے گا کہ نہیں ہوئے گا؟ اس طریقے نہیں کرنا چاہیدا۔ جناب وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی کیسے ہیں آپ، خیریت سے ہیں؟ محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، تسی ماشاءاللہ ایہہ جیہڑی خبر دتی ہے، ایہہ ساڈے واسطے سبق ہے۔ اگر اس تے اسی عمل نہ کر سکے اور ایہدے اتے اسی اپنا نہ کر سکے تے فیر اسی اسے طریقے دھوکھے کھاواں گے لوکاں کولوں۔ اور سانوں چاہیدا ساریاں دوستاں نوں، آکھدے نیں نا، اک بندے نوں ٹھیڈا آ جاوے، اوہ 100 بندے نوں بچا سکدا اگر کوئی اوہدے آکھے لگے تاں۔ لیکن آکھے لگن والی تاں ہن گل کوئی نہیں۔ دو بندے دنیا دے وچ بدبخت ہن، بدنصیب ہن۔ اک اوہ بندہ جنہوں سمجھاون والا کوئی نہیں، اور دوسرا اوہ بندہ کہ جنہوں کوئی سمجھاوے تے اوہ اوہدی کوئی سمجھ نہ لوے۔ دو بندے ایہہ بدبخت ہن۔ اگر تہاڈی زندگی دے وچ کوئی ایسا انسان آ گیا جیہڑا سچا تے سچا تے تہاڈا خیال رکھن والا بندہ ہے، تے میں سمجھنا کہ جناب تسی اوہدے نال کدی وی چالبازی نہ کرنا، کدی دھوکہ بازی نہ کرنا۔ تہانوں ایسی کیہڑی شے اگلے انسان دے وچ ہووے؟ صاف ظاہر زندگی دے معاملات نیں اور ہر بندے دے کچھ نہ کچھ پارٹنرز نیں، کچھ نہ کچھ دوست نیں اور کئیاں لوکاں دے نال اوہناں دے تعلقات نیں۔ اور ایسی کیہڑی شے کہ جیہڑی تسی آکھدے ہو کہ ایہہ اگر ایہدے وچ نہ ہوندی تے اس رنگا کوئی دنیا تے بندہ ہی نہیں آ۔ الحمدللہ، اللہ کا کرم ہے۔ شوکت بھٹی صاحب، بہت شکریہ۔ جی، میں جب آتی تھی تو پہلی بار سعودیہ میں بھی اکیلی تھی۔ میرے ساتھ صرف 2 سال کا ایک بچہ تھا۔ میرے والد صاحب نے مجھے اتنا ڈرایا، اتنا ڈرایا، انہوں نے تو اپنی طرف سے سمجھایا، میں نے سوچا کہ مجھے ڈرا رہے ہیں۔ اچھا جی، محترمہ صغریٰ بتول صاحبہ، وڈے ڈرا نہیں رہے ہوندے، وڈے تہانوں آون والے انجام نوں ویکھ رہے ہوندے نیں۔ جناب پریتم کمبوج آکھدے پئے نیں، چڑھدا پنجاب تے لہندا پنجاب، سمجھو سانجھا پنجاب۔ سانجھا پنجاب چینل توں نیں جناب، ساڈے نال آکھدے پئے نیں کہ ٹینشن، پریتم کمبوج نے بات کر کے دور کر دی ہے جی۔ بالکل جناب، ٹینشن جیہڑی ہے انسان دی، ایہہ جیہڑی ٹینشن ہے نا، اوہ میرا کھوہ جدوں گرے، اس توں بعد فوری طور تے پریتم دی کال آ گئی اور ایہدے نال جناب جیہڑا شیر چن، چوہدری شیر چن سنگھ، اوہناں دی میری گل بات ہوئی، اوہ بڑیاں محبتاں جتا رہے ہن تے ٹینشن میری ختم ہوئی اور اس توں پہلے وی ختم ہو چکی ہے، کوئی تھوڑی بہت رہندی ہے۔ تو بعد دے وچ اک ہور میرا من پسند بندہ مینوں ملیا، اوہدے نال میری ٹینشن ختم ہو گئی۔ جب رحیم یار خان ایئرپورٹ پہ گئی تو وہاں پہ بھی جو سسٹر وغیرہ تھی، انہوں نے بھی مجھے بہت سمجھایا۔ اچھا، بالکل جی محترمہ صغریٰ بتول صاحبہ، سفر دے کچھ اصول نیں۔ تسی بے شک اک گھر توں 1 کلومیٹر سفر کرنا ہووے، اوہدے وچ چند اصول نیں۔ اور بابا بلھے شاہ صاحب رحمۃ اللہ علیہ فرمائندے نیں کہ راہے راہے جائیے، بھاویں پینڈا دور ہووے، پھٹا ددھ نہ پیویے، بھاویں نور ہووے، پھٹا ددھ نہ پیویے، بھاویں نور ہووے، اور چلدی پھردی رن نہ کریے، بھاویں جنت دی حور ہووے۔ ماں باپ نوں کدی گندیاں نہ آکھیے، بھاویں ماپیاں وچ قصور ہووے۔ اس واسطے جناب بزرگاں نے سانوں ایہو ہی کجھ سمجھاون دی کوشش کیتی ہے۔ فیاض جی، کیسے ہو جی؟ پریتم کمبوج صاحب آکھدے پئے نیں چڑھدا پنجاب تے لہندا پنجاب، یعنی کہ سانجھا پنجاب توں نیں ساڈے نال، اور اوہ آکھدے پئے نیں کہ فیاض جی کیسے ہو جی؟ بالکل جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ جتنے کہ احباب، جب رحیم یار خان ایئرپورٹ پہ گئی تو وہاں پہ، اچھا، بالکل جناب، جیہڑا نہیں سمجھدا اوہ رل جاندا جے۔ سمجھنا بھی ایک سمجھ ہے، اور سمجھ کر بھی جو نہ سمجھے میری سمجھ میں، وہ ناسمجھ ہے، اور ناسمجھی نہیں کرنی۔ بھائی، آپ ہمیں بتانا پسند کریں گے کہ کیا ہوا ہے؟ جی، محترمہ، میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، انسان دے اُتے نا، انسان دے اُتے روزانہ کوئی نہ کوئی مصیبت ہوندی ہے، اور جیہڑا تہاڈا نقصان ہو رہیا ہوندا ہے، اس مصیبت دا نعم البدل ہوندا ہے۔ اللہ پاک انسان واسطے دو آپشن رکھدا ہے، اور دو آپشناں چوں جیہڑا بندہ آپشن چوز کر لیندا وے، دوسری آپشن اوہدے نال ہونی ہونی ہوندی۔ میں کافی خرچہ لایا سی تے اک کھوہ بنا رہیا سی، اور میرا اوہدا کوئی مقصد آ، لیکن اوہ کھوہ گڑ گیا، اوہ میرا خرچہ ضائع ہو گیا۔ بس ایہی ٹینشن سی، اس توں زیادہ کوئی وی ٹینشن نہیں میری۔ تے دوسرے نمبر تے جناب، اوہ ٹینشن دور وی ہو گئی، لیکن صبح بہت زیادہ ہے۔ ہن اس ٹائم مینوں کوئی وی ٹینشن نہیں، الحمدللہ۔ تسی میرے سامنے آئے ہو، میری یوٹیوب فیملی نال میری گفتگو ہوئی ہے تے جناب میری ٹینشن ختم ہو گئی۔ اچھا جناب، میں تہاڈے کول سوال پچھ رہیا، تسی میری سوال دا جواب نہیں دے رہے ہو۔ اوہ کیہڑا ایسا عمل ہے جیہڑا تہاڈا پارٹنر، نال دا دوست، ملن جلن والا کردا ہے تے تہانوں لگدا ہے کہ ایہہ عمل اگر ایہدے وچ نہ ہوندا تے بڑا انسان سی؟ ایسا کیہڑا عمل ہے جیہڑا انسان وچ ہووے، نہ ہووے تے انسان تہانوں بہت زیادہ چنگا لگے گا؟ اس تے میں تہاڈے نال گل بات کرنا چاہنا۔ مینوں جھوٹا انسان بہت بھیڑا لگدا ہے۔ جیہڑا میرے نال جھوٹ بولدا ہے نا، اور میرا اعتبار اس توں ختم ہو جاندا ہے، فیر دوبارہ زندگی بھر اس تے مینوں اعتبار نہیں ہوندا۔ مینوں جھوٹے انسان نال بہت زیادہ نفرت ہے۔ تہانوں کیہڑے انسان نال نفرت ہے، ضرور لکھ کے سینڈ کرنا، تاکہ مینوں پتہ چلے کہ جیہڑی میری یوٹیوب فیملی ہے، انہاں دا مزاج کیسا ہے اور اوہ کیسے انسان نوں پسند نہیں کردے۔ میں جھوٹے انسان نوں پسند نہیں کردا، اور اک جھوٹا انسان اور اک وعدہ خلاف، انہاں دو بندیاں نوں میں بالکل پسند نہیں کردا۔ اور میں انہاں واسطے جی دو نمبری کرے، منافقت کرے، اگلے کو بے وقوف بنائے اپنی طرف، اپنے آپ کو بہت ہوشیار چالاک سمجھے اور دوسروں کو بے وقوف بنائے۔ ایہہ آکھدیاں پئیاں نیں محترمہ صغریٰ بتول صاحبہ۔ انہاں نے کافی ساریاں ورائٹیاں گنا دتیاں نیں، اور ورائٹیاں دے وچ اگر ایہدا مختصر جواب دتا جاوے تے ایہہ بندا کہ منافق انسان۔ منافق انسان دے اندر دو نمبری وی ہوندی ہے، اور اگلے نوں بے وقوف وی سمجھ رہیا ہوندا ہے، خود نوں چالاک وی سمجھ رہیا ہوندا ہے۔ ایہہ منافق انسان دیاں جیہڑیاں باقی نیں اوہ صفتاں نیں۔ منافق انسان جیہڑا ہے اوہ اک جناب، اک انج سمجھ لو کہ اک پورا ضابطہ ہے، ایہہ باقی اوہدی صفات ہے جیہڑیاں تسی بیان کیتیاں نیں۔ مینوں جھوٹا بندہ تے وعدہ خلاف بندہ بہت ہی زیادہ برا لگدا ہے جی۔ تہانوں کیہڑا انسان برا لگدا ہے؟ باجی صغریٰ بتول صاحبہ فرما رہیاں نیں، دو نمبری کرن والا بندہ اور منافق بندہ تے بے وقوف سمجھن والا بندہ۔ مطلب منافق بندہ ہی، محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی ہیں، مینوں بالکل صحیح نہیں لگدا۔ بالکل درست کہا آپ نے۔ ویری گڈ جی، you are Y. جناب بھائی جان، ایک بات تو بالکل سچ ہے، جو پاکستانی قوم ہے نا، دھوکے دینے میں سب سے آگے۔ شوکت بھٹی صاحب، آپاں وی الحمدللہ پاکستانی ہیں۔ ایہہ ساری پاکستانی قوم نوں انج نہیں آکھیا جا سکدا۔ اگر آکھدے نیں نا کہ سارے جال وچ اک مچھی گندی ہووے تے سارا جال گندا ہو جاندا ہے، اوہ گل تہاڈی بجا ہے۔ میں تہاڈی گل نال ایگری کرنا، لیکن دھوکہ بازی جیہڑا ہے نا، جو پاکستان میں ہوتا ہے نا، یہ دنیا میں کدھرے بھی نہیں ہوتا۔ بالکل جی شوکت بھٹی صاحب، میں تہاڈی گل نال ایگری کر رہیا۔ منافق میں سب ہی ورائٹیاں ہوتی ہیں، فیاض عطاری صاحب فرما رہے نیں۔ اور ایہہ میری گل یاد رکھنا، اک شعر میں پڑھ دینا، شعر سنو گے تے تسی اس توں کچھ نہ کچھ سمجھو گے کہ خدا نہ ایسا کوئی ڈینہہ ڈکھاوے، نصیب میتھوں چا مکھ وٹاوے، شیطان کولوں میں آپ بچساں، منافقاں توں خدا بچاوے۔ شیطان کولوں میں آپ بچساں، منافقاں توں خدا بچاوے۔ بالکل منافق انسان دے اندر ساریاں ورائٹیاں ہوندیاں نیں۔ جناب مہر سمیع انو ڈال صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، کیا حال چال ہے بھائی جان؟ میں بالکل خیریت نال ہاں سمیع بھائی، اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو اور اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میرے کول تہاڈے واسطے دعا ہے کہ اللہ پاک میرے بھائی نوں دن دو گنا رات چار گنا ترقیاں دیوے، حاسد دے حسد توں، شریر دے شر توں، جناب جادوگراں دی جادوگری توں اللہ پاک تہانوں محفوظ رکھے۔ سمیع صاحب آئے نیں، عرب دی سرزمین توں نیں اور بھائی محمد فیاض عطاری دے برادر نیں۔ جناب فیاض علی، بالکل جی بالکل، واہ جی واہ، واہ بھائی واہ، کیا بات ہے، بہت اچھے، بہت ہو گیا، بہت ہو گیا بات ہے، واہ کیا بات ہے جی۔ بے حد شکریہ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ۔ بھائی آج کال کرو گے؟ اگر میں جی بالکل تہانوں کال کراں گا، اپنی گل بات ہوئے گی۔ براڈ توں بعد میں اپنے پیارے بھائی نوں گل بات فون وی کراں گا اور گل بات کچھ دسنی، اوہ وی اپنی ان شاء اللہ تعالیٰ ڈسکس ہو جائے گی۔ جی بھائی، میں نے بالکل ٹھیک کہا کہ ہمارے پاکستان میں سب کچھ ہے، باہر کے ملکوں میں اتنا نہیں ہے۔ جی سمیع انو، ان شاء اللہ تعالیٰ، آمین، آمین بھائی جان۔ بالکل جناب، آکھدیاں پئیاں نیں اسی کوئی، باقی کسے لوک نے اپنا پوائنٹ آف ویو جناب ریکارڈ نہیں کروایا کہ اوہ کیہڑا انسان ہے جیہڑا تہانوں چنگا نہیں لگدا، جیہدے وچ مینوں اک جھوٹا بندہ چنگا نہیں لگدا، دوسرا بندہ جیہڑا وعدہ خلاف اوہ چنگا نہیں لگدا۔ اور تہانوں کیہڑا، باجی صغریٰ بتول صاحبہ فرما رہیاں نیں، مینوں منافق بندہ چنگا نہیں جے لگدا۔ تسی کی آکھدے ہو، تہاڈا کی پوائنٹ آف ویو ہے، تسی وی ضرور ریکارڈ کرا دینا۔ جی بھائی، محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی ہیں، جی بھائی نے بالکل صحیح کہا کہ پاکستان، بالکل جی ایسے طریقے، سمیع صاحب دعا دے رہے نیں جی، ان شاء اللہ تعالیٰ۔ جناب شوکت بھٹی صاحب، تسی کی فرما رہے ہو؟ تہانوں کیہڑا ایسا دنیا دے وچ بندہ جیہڑا تہانوں چنگا نہیں لگدا؟ اگر پورے پاکستان دی گل کیتی جاوے تے فیر ایندا مطلب تہانوں پورا پاکستان ہی چنگا نہیں لگدا، اس واسطے تسی عمان ہو۔ جناب، پاکستان دا ایہدے وچ کوئی قصور نہیں، جیہڑی ایہدے وچ عوام ہے نا، عوام دا قصور ہے۔ برتن کوئی وی ہووے، جیہڑی اوہدے وچ چیز ہوئے گی نا، اس چیز دا قصور ہوندا، اس برتن دا قصور نہیں ہوندا۔ پاکستان ساڈے کول اک سونے دی چڑی ہے اور بہت اچھا ملک ہے، لیکن جیہڑے اندر رہائش پذیر نیں نا، انہاں نوں عقل دے ناخن لینے چاہیدے نیں۔ جی بالکل جی بھائی، مجھے بھی وہی انسان اچھا نہیں لگتا، جھوٹا بندہ ہی منافق ہوتا ہے، جو وعدہ خلافی کرتا ہے۔ بالکل جی۔ ہیلو فیاض جی، پریتم کمبوج آکھدے پئے نیں سانجھے پنجاب توں۔ جناب عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، بھائی محمد علی، آپ جتنا سوشل میڈیا یوز کرتے ہیں نا، آپ کو تو ایک ایک چیز کا پتہ ہونا چاہیے کہ پاکستان میں کیا ہو رہا ہے۔ آؤٹ آف کنٹری اور پاکستان میں زمین آسمان کا فرق ہے۔ بالکل جناب، تسی صحیح فرما رہے ہو۔ جناب، پلیز انگلش میں۔ جناب پریتم کمبوج آکھدے پئے نیں کہ پلیز انگلش وچ۔ اگر تہانوں انگلش دے وچ میسج نہیں وی پڑھنے آ رہے، مطلب اردو دے، تے میں میسج بول کے شامل کر رہیا ہاں۔ پریتم کمبوج برو اور سانجھے پنجاب توں نیں ساڈے نال پریتم کمبوج، تے میں بول کے میسج تہانوں پڑھ کے سنا رہیا، تہانوں سمجھ فیر آندی رہے گی، کیونکہ انگلش پڑھنے چ فیر مینوں وی بڑی دقت ہوندی۔ بھائی جان، میں عوام کی بات کر رہا ہوں کہ جب وہ پاکستان میں دیکھیں، اتنی ظالم قوم ہے کہ ایک بات نہیں ہوتی کہ آدمی کو قتل کر دیتے ہیں۔ یہ دنیا میں کدھرے بھی نہیں ہے۔ شوکت بھٹی صاحب آکھدے پئے، بالکل جی، اسے طریقے ہی گل ہے۔ لیکن جدوں ساڈے قانون نافذ کرن والے اداریاں دے وچ گڑبڑی ہوئے گی نا، فیر اسے طریقے ہی ہونا۔ اک جا رہیا سی نا بندہ گدھے لے کے، کھوتے لے کے، کھوتیاں نوں اوہنے بڑی لین وچ کیتا ہویا سی۔ اور اک بادشاہ نے ویکھیا، اوہنے آکھیا، یار، کھوتے ہو کے نے سدھے کر لئے نیں، لیکن میں بادشاہ، میرے کول میری عوام، میری رعایا سدھی نہیں ہو رہی۔ اوہنے جناب کمہار نال مشورہ کیتا کہ توں کھوتیاں نوں کس طریقے سدھا کیتا وے؟ تے جناب اوہنے آکھیا، جناب، میں کھوتیاں دے نال انصاف کردا، اس واسطے سدھے ہو کے ٹردے نیں، جیہڑا سزا دا حقدار ہووے، میں اوہنوں سزا دینا۔ اوہنے آکھیا، جناب جی، میری عوام نوں، میرے جیہڑی رعایا نوں تسی سدھا کر سکدے ہو؟ تے اوہنے جناب ہاں جواب دتا۔ اوہنے آکھیا، جی میں بالکل سدھا کر سکنا۔ اوہنے آکھیا، ٹھیک ہے، فیر ساڈی جناب جیہڑے بادشاہی دے وچ تسی کی منصب تہاڈا کی ہونا چاہیدا؟ اس آکھیا، جی مینوں وقت دا قاضی بنا دتا جاوے، جیہڑے فیصلے ہون میں کراں گا۔ اوہنوں وقت دا قاضی بنا دتا گیا، جیہدے کول اک جرم آیا۔ جرم کی سی کہ اک وزیر دا بیٹا جنہے بڑا جرم کیتا سی، اور اوہنوں جدوں لیائے گئے تے انہاں نے آکھیا، جی ایہدا سر قلم کر دیو۔ لیکن کول کھلوتا ہویا اک بندہ اوہدے کن چ آکھن لگ پیا بھئی ہوش دے ناخن لے کے فیصلہ کریں، اپنے عقل دے کولوں فیصلہ لویں، ایہہ وزیر دا بیٹا ای۔ اس ٹائم اس کمیار نے آکھیا بھئی ایس دی زبان کٹ دیو، جیہڑا سفارش کر رہے دی زبان کٹ دیو تے جیہڑا جرم کرن والا اوہدی گردن کٹ دیو۔ جناب، عوام بالکل سدھی ہو گئی۔ اس واسطے جیہڑے سفارشی نیں، انہاں دی زبان، طاقتور جیہڑے لوک نیں انہاں واسطے قانون تے غریباں واسطے اگر اک جیہا قانون ہو گیا نا جدوں، تسی فیر ویکھ لینا، کوئی جھوٹا بندہ نہیں بچے گا، کوئی منافق نہیں بچے گا، کوئی قتل کرن والا نہیں بچے گا۔ ایہہ تے پتہ ہے جناب، دندنانے پھر رہے نیں، انسانیت دا قتل کر کے فیر دندنا اوویں پھر رہے نیں، کوئی ایتھے جرم نہیں لگدا۔ تے اس واسطے فیر جناب، ظلم بچے جن رہا ہے، ظلم بچے جن رہا ہے کوچہ بازار میں، اب عدل کو بھی صاحب اولاد ہونا چاہیے۔ دوبارہ پڑھاں؟ ظلم بچے جن رہا ہے کوچہ بازار میں، اب عدل کو بھی صاحب اولاد ہونا چاہیے۔ بالکل جی، عدل نوں ہن صاحب اولاد ہونا چاہیدا۔ ظلم بچے جن رہا ہے۔ باقی بھائی، معاشرے بنتے ہیں انسانیت سے، انسانیت نہیں ہے تو معاشرے کبھی بھی ترقی اور کامیاب نہیں ہو سکتے۔ جس معاشرے میں جانور رہتے ہوں، وہ معاشرہ کبھی بھی جو ہے نا کامیاب نہیں ہوتا۔ بھائی محمد عباس بھٹی صاحب، میں تہاڈے عقل نوں، تہاڈی ذہانت نوں داد دینا واں کہ تہانوں جدوں وی کسے وی موضوع تے گل بات کروائی گئی ہے، تسی جناب پرفیکٹ آئے ہو۔ اگر ساڈا کوئی پروگرام مزاحیہ چل رہیا ہوندا تے جناب مزاح دے وچ وی تسی ساریاں توں اگے ہوندے ہو، اور اگر کوئی سیریس گل ہو رہی ہوندی، اوہدے وچ وی تہاڈا جواب مثبت ہوندا ہے۔ میں تہانوں سلیوٹ پیش کرنا۔ اللہ پاک تہاڈیاں عقل وچ، شعور وچ وسعتاں عطا فرماوے۔ بھائی جان، میں نے پاکستان کی بات نہیں کی، پاکستان میں سب کچھ ہے، لیکن جو لوگ وہاں رہتے ہیں، ان لوگوں نے پورا امیج ہی خراب کر دیا۔ بالکل جی شوکت بھٹی صاحب، میں تہاڈی گل دے نال بالکل اتفاق کردا۔ عباس بھٹی صاحب فرما رہے ہیں کہ ہمارے پاکستان میں وہ وہ جرم ہو رہے ہیں جو بتانے کے لیے انسان جو ہے نا، روح کانپ جاتی ہے۔ بالکل عباس بھٹی صاحب، تسی ٹھیک فرما رہے ہو۔ عباس بھٹی صاحب فرما رہے ہیں، بھائی آپ آج ہمارے سب کے ابراڈ والوں کو کمنٹ پڑھیں اور اس کا ہمیں جواب دیں اور پھر ہم بھی جواب دیں گے، ٹھیک ہے؟ اس میں نوٹ کریں کون اچھی بات کر رہا ہے۔ عباس بھٹی صاحب، میں تہاڈی گل دے نال 100% ایگری ہاں اور سارے لوک جیہڑے نیں اچھی گلاں کر رہے نیں۔ مجھے بچپن سے پولیس والے اچھے نہیں لگتے، ایک دو مجھے ان سے ڈر بھی نہیں لگتا اور مجھے اچھے بھی نہیں لگتے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، بالکل تسی ٹھیک فرما رہی ہو۔ اللہ تعالیٰ پاکستان کے حال پر رحم فرمائے۔ بالکل جی، آمین ثم آمین۔ تہاڈا بے پناہ شکریہ۔ جتنے کہ میری براڈ تے لوک ہو، تسی سارے سگھڑ سیانے تے جناب ہر بندہ اک انجمن دی حیثیت رکھدا ہے، ہر بندہ عقل مند ہے۔ ہیلو فیاض جی، جناب آکھدے پئے نیں پریتم کمبوج۔ جناب تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اور خرم شہزاد بھٹی صاحب آئے نیں لاہور توں، آکھدے پئے نیں، ہاں جی، جی بسم اللہ کراں۔ خرم شہزاد بھٹی صاحب، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، براڈ نوں لائک کر دینا، خیال ٹی وی نوں ضرور۔ بھائی جان، آپ ڈاکٹر اسرار کو سنتے ہیں؟ میں بالکل جی ڈاکٹر اسرار دا بڑا فین ہاں، میں اوہنوں بڑا سننا ہونا جناب شوکت بھٹی صاحب۔ اوہ اچھا آدمی ہے جی، میری نظر وچ تو اچھا ہے، کیونکہ ہر بندے نوں نا، اوہدے جیہڑے پوائنٹ نیں مینوں بہت اچھے لگدے نیں اور کئیاں دے نال اعتراض وی ہوئے گا۔ بہرحال اچھا آدمی، میں انہاں نوں سندا ہونا جی۔ تے باقی میں زیادہ تر اپنے اندر دی بڑیاں گلاں باتاں سندا ہوں، اپنے اندر دی بڑی گل بات سندا، اور میں کدی اپنے ہتھی آپ آ جاواں نا، تے فیر میں آپ دے نال کردا وی بڑی ہاں، بری کردا۔ تے جناب، ہوندا روزانہ ہی میرے کول کوئی نہ کوئی غلطی ہو جاندی۔ ہن میں جدوں اپنے آپ نوں تلاش کردا، تے کسے نہ کسے جگہ تے مینوں غلطی لگدی، اور اس غلطی دے اُتے مینوں بڑا وڈا افسوس ہوندا ہے۔ کچھ غلطیاں ایسیاں نیں جیہڑیاں کہ 20 سال گزارن توں بعد میرے سامنے آ رہیاں نیں، اور انہاں غلطیاں دے اُتے مینوں بڑا ہی افسوس ہو رہیا ہے کہ اوہ مینوں غلطیاں نہیں کرنیاں چاہیدیاں، مینوں پہلے ہی سدھار لینا چاہیدا خود نوں۔ جناب محترم، اک تہانوں میں ہور وی مزے دی گل کردا چلاں۔ جنہاں دی محفلاں پاک ہوندیاں نیں، اوہ لوک پاک نہیں ہوندے۔ جنہاں دی تنہائیاں پاک ہوندیاں نیں، اوہ لوک اصل وچ پاک ہوندے نیں۔ ہاں جی، عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، بھائی محمد علی، سب بات کا جو جواب ہے نا، وہ ایک ہی ہے کہ پانچ انگلیاں ایک جیسی نہیں ہوتی، اس میں فرق ہوتا ہے۔ تو آگے آپ خود ہی سمجھ جائیں کہ بس اس پہ ہم بات ختم کرتے ہیں۔ اب تو ہمارے سے ماشاءاللہ ذہین بھی ہیں۔ عباس بھٹی صاحب، ذہین دی گل نہیں ہے جناب، اگر قداں دے نال کوئی گل بندی ہوندی تے اٹھ پٹواری ہوندے جناب، اٹھ پٹواری ہوندے۔ اس واسطے جناب تسی مینوں عقل کل، علم کل نہ سمجھو۔ میرے کول اک محدود جیہا علم ہے اور میں اپنے کچھ اصولاں دے گرد گھومن والا بندہ واں۔ شاید اس واسطے تسی مینوں عقل کل سمجھ بیٹھے ہو۔ میں عقل کل نہیں ہاں۔ میرے کول وی غلطی ہوندی۔ میں اگر غلطی نہ ہووے تے فیر میں تے انسان وی نہ رہ گیا، فیر میں تے سدھا ڈائریکٹ فرشتہ ہی ہو گیا نا۔ تے انسان اوہی ہے جیہدے کول کچھ نہ کچھ خطا ہووے، غلطی ہووے، لیکن غلطی تے ڈٹ جانا شیطان ہے، اور غلطی دی توبہ کر لینا، معافی منگ لینا، اوہ انسان ہے، اور اوہ غلطی نہ ہون دے برابر وی ہوندی۔ جناب، بھائی جان، آپ کو پتہ ہے وہ دنیا فانی سے کوچ کر گئے ہیں۔ بالکل جناب، مینوں ایہہ وی پتہ ہے جی۔ تسی کی آکھدے ہو ایہدے بارے؟ کی کہہ رہے ہو تسی؟ کی کہنا چاہ رہے ہو جناب؟ کھل کے گل کرو۔ فیاض بھائی آکھدے پئے نیں، بالکل جی بالکل۔ ایک بار میں اپنی نانی امی کے ساتھ کہیں جا رہی تھی تو وہاں پولیس والے نے ایک انسان کو ہتھکڑی لگائی ہوئی تھی، تو وہ ہمارے ساتھ ہی کھڑے ہوئے تھے، تو انہوں نے مجھے بلایا، میں نے نہیں بات کی۔ اچھا جی، بالکل جی، باقی تے میسج تہاڈا نال شامل کر لینا۔ شوکت بھٹی صاحب آکھدے، بھائی جان، پاکستان میں بہت کچھ ہوتا ہے اور پاکستانی اس کام میں ملوث ہیں، باہر کنٹری میں اور پاکستان میں بھی۔ شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں احسان علی دی I D توں۔ تو اس پولیس والے انکل نے کہا کہ آپ کو ڈر نہیں لگتا ہم سے؟ میں نے کہا، آپ انسان کھاتے ہیں؟ تو پھر میں نانی امی کے کہا کہ بچہ، ایسے نہیں بات کرتے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، بالکل جی، اس طریقے گلاں باتاں نہیں کری دیاں ہوندیاں اور اتنی نکی عمر وچ تے ایڈیاں خاص گلاں کری دیاں وی نہیں ہوندیاں۔ اچھا جی، بالکل، نظر لگ جاندی، نظر لگ جاندی۔ بھائی جان، اس نے ایک بات کہی تھی پاکستانی قوم کے بارے میں کہ میں کہا کہ آپ کو ڈر۔ اچھا۔ بھائی شوکت بھٹی صاحب احسان علی دی I D توں آکھدے پئے نیں کہ بھائی جان، پاکستان میں بہت کچھ ہوتا ہے اور پاکستانی، اچھا جی، تسی میرا خیال میسج ڈیلیٹ کر دتا میرے پڑھن توں پہلے ہی۔ شوکت بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ مینوں اک زیرو شو ہو رہیا جے براڈ دے اُتے، باقی لوک چلے گئے نیں۔ اگر جان توں پہلے تسی مینوں میسج دے جاؤ گے نا، ایتھے بیٹھا میں وی نہیں رہنا، میں وی چلے جانا۔ پریتم کمبوج کتھے چلا گیا؟ آ نا وچ میدان دے۔ اور سوچاں اگے کندھ کھلوتی ظلم جبر دیاں پتھراں دی، سوچاں اگے کندھ کھلوتی ظلم جبر دیاں پتھراں دی، پر نہیں موت کدی ہو سکدی میریاں جیوندیاں سدھراں دی، پر نہیں موت کدی ہو سکدی میریاں جیوندیاں سدھراں دی۔ کسب کمال دے نال ہی رہندی دنیا تک نہ رہندا اے۔ مٹی وچ باقی نہیں رہندی بے ہنر دیاں قبراں دی، مٹی وی باقی نہیں رہندی بے ہنراں دیاں قبراں دی۔ پریتم کمبوج جناب سانجھے پنجاب توں آکھدے پئے نیں کہ ہم پنجابی ہیں، پنجاب کے عزت کرتے ہیں۔ جی بالکل جی، پنجابیاں نوں پنجاب دی عزت کرنی وی چاہیدی، کیونکہ پنجاب ساڈا ہے اور پنجاب نوں اگر اس ملک چوں کڈھ لیا جاوے تے باقی جناب کریٹ بچ جائے گا، جیویں خالی فروٹ the crate نہیں ہوندا، اوہی بچ جائے گا۔ جیہڑا جناب کوئی وی اگر اکانومیاں نیں، کوئی ملک نیں، انہاں دا اگر کوئی شاہ رگ ہے تے اوہ جناب زمیندار اور پنجابی ہی نیں۔ انسان نے تو سانپ کو پیچھے چھوڑ دیا ہے۔ بالکل جی، فیاض عطاری صاحب، تسی ٹھیک فرما رہے ہو۔ شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں، بھائی جان، ہم آپ کے ساتھ ہی ہیں۔ بے حد شکریہ۔ خرم شہزاد صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی جناب صاحب کافی کچھ بھیج رہے ہو۔ سانجھے پنجاب توں آکھدے پئے نیں، ہم جانے والے نہیں ہیں جی، اینڈ میں جاتے ہیں جناب۔ بالکل جی بالکل، مینوں اُتے نا اس واسطے مینوں ہوندا کدی کدی کہ اُتے نا اک بندہ شو ہو رہیا ہوندا ہے براڈ دے اُتے، اک بندے دا ڈی پی شو ہو، مطلب اک ہی شو ہو رہیا ہندسہ اک۔ یا تاں تسی فیر ایہنوں کلک کر کے نہیں سن رہے تے یا فیر تسی ایہنوں مطلب کلک کر کے نہیں سن رہے، اُتوں بٹن جیہا چلا کے سن رہے ہو، تے کلک کرو گے تے فیر ہی شو ہونے نیں زیادہ لوک۔ تے تسی کس طریقے سن رہے ہو، تھلے اُتے کر رہے ہو یا کیویں کر رہے ہو، مینوں سمجھ نہیں آ رہی فی الحال۔ تے بہرحال تسی میرے نال ہو، بہت شکریہ۔ جی، مجھے بھی ایک ہی شو ہو رہا ہے ڈی پی پہ، ایک ہی بندہ۔ ہن مینوں دو شو ہو رہے نیں جی۔ اچھا، سوچاں اگے کندھ کھلوتی ظلم جبر دیاں پتھراں دی، پر نہیں موت کدی ہو سکدی میریاں جیوندیاں سدھراں دی۔ کسب کمال دے نال ہی رہندی دنیا تک نہ رہندا اے۔ مٹی وی باقی نہیں رہندی بے ہنر دیاں قبراں دی، مٹی وی باقی نہیں رہندی بے ہنر دیاں قبراں دی۔ اور خون جگر دا عشق اے منگدا، عشق چڑھاوے سولیاں تے۔ خون جگر دا عشق ہے منگدا، عشق چڑھاوے سولیاں تے۔ توڑ نہ چڑھدی یاری ڈاڈھی خود غرضاں بے قدراں دی۔ توڑ نہ چڑھدی یاری ڈاڈھی خود غرضاں بے قدراں دی۔ اور پندھ انہاں دا مک جاندا ہے، منزل گل نال لاندی ہے۔ پندھ انہاں دا مک جاندا ہے، منزل گل نال لاندی ہے۔ جو جر جاندے نیں راہی جیہڑے اوکڑ سوکڑ سفراں دی۔ جر جاندے نیں راہی جیہڑے اوکڑ سوکڑ سفراں دی۔ اور گڈھڑی آپ سنبھال لئیے اپنی، دوش نہ دئیے چوراں نوں۔ گڈھڑی آپ سنبھال لئیے، گڈھڑی اپنی آپ سنبھال، دوش نہ دے توں چوراں نوں۔ دن وچ لٹی جاوے کلی، غافلاں دی، بے خبراں دی۔ دن وچ لٹی جاوے کلی، غافلاں تے بے خبراں دی۔ اور بندے دے ہتھ وس ہے سب کجھ، جو چاہوے اوہ بن جاوے۔ قدرت آپ نے ونڈ نہیں کیتی، قیصر زیراں زبراں دی۔ بے حد شکریہ جناب۔ مجھے دو شو ہو رہے ہیں جی۔ بالکل جی جناب، مینوں وی دو شو ہو رہے نیں۔ اور باقی لوک کتھے نیں جناب؟ آون وچ میدان دے۔ ایہہ براڈ میں تہاڈے واسطے لے کے آؤنا۔ تسی میری یوٹیوب فیملی ہو، میری یوٹیوب دا حصہ ہو، اور میں چاہنا کہ جلدی توں جلدی پنجابی وسیب اور خیال ٹی وی بوسٹ کر جاون۔ لوکاں دے مہنے طعنے مینوں بڑے سنن نوں ملے ہوئے نیں۔ یقین جانو، 6 سال جو اگر مینوں اس تے ورک کردے نوں ہو گئے نیں، اگر اوہ طعنے مہنے میرے نال نہ ہوندے تے ہو سکدا کہ میں کدوں دا ہی سوشل میڈیا توں ہٹ جاندا۔ عباس بھٹی آکھدے پئے، محمد علی، میں نے جو پانچ انگلیوں کی بات کی تھی نا، ہماری پاکستانی قوم ایسی ہے، کام ایک انسان غلط کرتا ہے تو سزا ان کی 10 لوگوں کو ملتی ہے۔ ٹھیک ہے نا؟ عباس بھٹی صاحب، میں تہاڈی گل نال ایگری کر رہیا۔ اج سکا بھائی جناب بھائی دے جڑاں کٹی جا رہیا ہے۔ ماں توں وڈا پاکیزہ رشتہ کوئی نہیں، لیکن جیہڑی ماں اپنی اولاد واسطے ہی سیریس نہ ہووے، اوہنوں کی کہوو گے؟ اوہنوں ماں ہی کہوو گے؟ صاف ظاہر ہے، کیونکہ ماں جیہڑی ہے کچھ وی کر لوے۔ جناب، اس طریقے وی میرے سامنے اک واقعہ پیش آیا ہے کہ سکی ماں ہی ہے جیہڑی کہ اپنی اولاد واسطے جناب سیریس نہیں ہے اور اپنی اولاد اپنا پتہ نہیں کی چاہندی ہے۔ ایہہ خرم شہزاد آکھدے پئے نیں، اوکے، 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 اوکے جی، خرم شہزاد۔ فیض طارق صاحب، جی، جی، بے حد شکریہ تہاڈا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ وقت وی جناب، بے حد، اور کوڑے یار دی چھڈ کے یاری، ایہہ کی ہویا سوچنا واں۔ جی، ٹینشن مت لو برو جی، پریتم کمبوج۔ جناب، میں ٹینشن کسے گل دی نہیں لئی۔ مینوں ٹینشن اس گل دی ہوندی ہے کہ لوکاں نے بہت زیادہ مہنے دتے ہوئے نیں اور میں چاہنا کہ میں ایسا کی کچھ کراں۔ میں سوشل میڈیا تے میں ہر اوہ حربہ کر چکا واں کہ جیہدے نال مینوں گروتھ مل جاوے۔ اور میں اک نچیا نہیں۔ بلھا، میں نچیا جگ دے سکھ کارن، سدو بلھے نوں میری دھمال ویکھے۔ بھائی، جتنا پاکستان میں رشتوں کی تذلیل ہو رہی ہے، پاک پاک رشتے جتنا جرم کر رہے ہیں پاک رشتوں کے ساتھ، ایسا کسی ملک میں نہیں ہے۔ خیر، سن کے دیکھ کے روح کانپ جاتی ہے، ایسا لگتا ہے کہ یہی قیامت، یہی گھڑی محشر کی ہے میری پیاری بہن، یہی گھڑی محشر کی ہے، تو عرصہ محشر میں ہے۔ یہی گھڑی محشر کی ہے، تو عرصہ محشر میں ہے، پیش کر اے غافل کوئی اگر اچھا عمل دفتر میں ہے۔ بالکل جی، اسی محشر دی گھڑی جی رہے ہاں۔ آج کی براڈ اداس ہو گئی ہے۔ فیض طارق صاحب، بالکل جی، کدی کدی اداسی وی ہونی چاہیدی۔ ہن میرے تسی اداسی ہی ویکھو گے۔ عباس بھٹی آکھدے، محمد علی بھائی، ہم نے طالب کی دال دیکھی، دھمال بہت خوبصورت ڈالتے ہو۔ اچھا، عباس بھٹی صاحب، تہاڈا بے حد شکریہ۔ جی، خضر نچیا جگ دے سکھ کارن، سدو بلھے نوں میری دھمال ویکھے۔ بالکل جناب، وجیا ڈھول تے اکھیں میچ کے نچدے پئے آں۔ بھائی جان، اتنی قتل و غارت پاکستان میں ہو رہی ہے نا کہ وہ دنیا میں کدھر بھی نہیں ہے۔ ہم ہر روز یہی بات سنتے ہیں۔ محترمہ صغریٰ، اپنا شوکت بھٹی صاحب، احسان علی بھائی، تسی ٹھیک آکھ رہے ہو۔ قسمت تو دن ٹائم سے پہلے کچھ نہیں ملتا ہے جی۔ جی قسمت، بالکل جی، قسمت ایسے طریقے، اور ساڈے نزدیک جیہڑی ساڈی قسمت ہے نا، تقدیر معلق اک سفید کاغذ دی طرح ہے اور اعمال انسان دی قلم ہے۔ اوہدے اتے سورگ لکھ لوے یا نرگ لکھ لوے، ایہہ انسان دے اپنے ہتھ وچ ہے۔ اگر اچھے اعمال لکھے گا تے سورگ مل جائے گا، اگر برے اعمال لکھے گا تے نرگ مل جائے گا۔ محمد علی بھائی، جدھر آپ دھمال ڈال رہے ہیں، اگر ہم آپ کے پاس ہوتے تو میں نے آپ کے اوپر سے بہت پیسے۔ جناب عباس بھٹی صاحب، تہاڈی شادی ہونی ہے نا، تے تسی جناب ایہہ ریجھ وی پوری کر لینا۔ جناب، ایڈ سینٹ لوگوں سبھی کی جو نہیں آئی، سمجھ نہیں آئی۔ کی آکھدے پئے او؟ سبھی کی جو نہیں آئے۔ اچھا، پریتم کمبوج، تسی کی آکھدے پئے او جناب؟ مینوں تسی تھوڑا جیہا وضاحت نال سمجھاؤ گے تے مینوں سمجھ آ وی جائے گی۔ اور کوڑے یار دی یاری چھڈ کے، کوڑے یار دی یاری چھڈ گئے یاری، ایہہ کی ہویا سوچنا واں۔ کوڑے یار وی یاری چھڈ گئے، ایہہ کی ہویا سوچنا واں۔ طور طریقے بنے بازاری، ایہہ کی ہویا سوچنا واں۔ کوڑے یار وی چھڈ گئے یاری، ایہہ کی ہویا سوچنا واں۔ کوڑے یار وی چھڈ گئے یاری، ایہہ کی ہویا سوچنا واں۔ طور طریقے بنے بازاری، ایہہ کی ہویا سوچنا واں۔ مطلب دے دیوانے سارے، دین ایمان نیں غرضاں۔ مطلب دے دیوانے سارے، دین ایمان نیں غرضاں۔ تسی شعر تے غور کرنا، شعر ضائع نہیں ہونا چاہیدا۔ شعر میں بہت زیادہ قیمتی پڑھنا چاہ رہیا، میں خود وی لطف لینا اس شعر دا۔ بھائی محمد علی، اللہ تعالیٰ نے ہمیں دنیا میں کسی مقصد کے لیے بھیجا تھا، تو آگے ہم نے آ کے دنیا میں کیا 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 ہے، تو ہم تو اللہ تعالیٰ کو منہ دکھانے کے قابل بھی نہیں رہے، جو ہمارے کام، جو ہمارے کردار ہیں۔ بالکل جی عباس بھٹی صاحب، ویل ڈن۔ تہاڈا ایہہ الفاظ جیہڑا ہے میرے دل تے اتر گیا۔ اسے طریقے جناب، بالکل تسی ٹھیک فرما رہے ہو جناب، بالکل تسی ٹھیک فرما رہے ہو۔ لیکن انہاں شعراں تے تسی ضرور توجہ کرنی ہے کہ کوڑے یار وی چھڈ گئے یاری، ایہہ کی ہویا سوچنا واں۔ طور طریقے بنے بازاری، ایہہ کی ہویا سوچنا واں۔ اور مطلب دے دیوانے سارے، دین ایمان نیں غرضاں۔ مطلب دے دیوانے سارے، دین ایمان نیں غرضاں۔ ودھ توں ودھ نیں بنے کھڈاری، ایہہ کی ہویا سوچنا واں۔ ودھ توں ودھ نیں بنے کھڈاری، ایہہ کی ہویا سوچنا واں۔ اور بھکھ ننگ دا انت نہ کوئی، بھکھ ننگ دا ہے انت نہ کوئی، سدھراں مٹی ملیاں نیں۔ بھکھ ننگ دا انت نہ کوئی، سدھراں مٹی ملیاں نیں۔ چار چفیرے دکھ بیماری، ایہہ کی ہویا سوچنا واں۔ چار چفیرے دکھ بیماری، ایہہ کی ہویا سوچنا واں۔ اور جیون دے ڈھنگ نویں نیارے، دنیا روپ بروپ بنی۔ جیون دے ڈھنگ نویں نیارے، دنیا روپ بروپ بنی۔ سارے بن گئے بھنڈ مداری، ایہہ کی ہویا سوچنا واں۔ سارے بن گئے بھنڈ مداری، ایہہ کی ہویا سوچنا واں۔ اور سکھ دے سب پرچھاویں ڈھل گئے، دکھ ہنیرا ہویا۔ سکھ دے سب پرچھاویں ڈھل گئے، دکھ ہنیرا ہویا۔ خوشیاں گئیاں مار اڈاری، ایہہ کی ہویا سوچنا واں۔ خوشیاں گئیاں مار اڈاری، ایہہ کی ہویا سوچنا واں۔ اور گلاں وچ اخلاق محبت، دل وچ بغض کدورت ہے۔ گلاں وچ اخلاص محبت، دل وچ بغض کدورت ہے۔ حرص ہوس دے بھاگ شکاری، ایہہ کی ہویا سوچدا واں۔ حرص ہوس دے بھاگ شکاری، ایہہ کی ہویا سوچنا واں۔ اور غیرت آن شرافت، غیرت آن شرافت، ایتھے ہر شے مال وکاؤ ہن۔ غیرت آن شرافت، ایتھے ہر شے مال وکاؤ ہن۔ آپ خریدن آپ وپاری، ایہہ کی ہویا سوچنا واں۔ آپ خریدن آپ وپاری، ایہہ کی ہویا سوچنا واں۔ اور شعر ویکھیا کیڈا خوبصورت ہے کہ انھے گنگے بولے بے وس ٹریاں پھردیاں لاشاں نیں۔ انھے گنگے بولے بے حس ٹردیاں پھردیاں لاشاں نیں۔ مڑ پڑھنا۔ انھے گنگے بولے بے حس ٹردیاں پھردیاں لاشاں نیں۔ پتھراں اگے آہو زاری، ایہہ کی ہویا سوچنا واں۔ پتھراں اگے آہو زاری، ایہہ کی ہویا سوچنا واں۔ اور کھب گئے نیں احساس دے پنجے قیصر دل دے وچ ڈونگھے۔ کھب گئے نیں احساس دے پنجے قیصر دل دے وچ ڈونگھے۔ سوچاں دا پھٹ ظالم کاری، سوچاں دا پھٹ ظالم کاری، ایہہ کی ہویا سوچنا واں۔ سوچاں دا پھٹ ظالم کاری، ایہہ کی ہویا سوچنا واں۔ جناب، بے حد شکریہ پریتم کمبوج صاحب۔ جناب، میں ساریاں دے میسج شامل کر لواں۔ عباس بھٹی صاحب نے آکھیا ہے کہ ہم اپنے پیارے نبی کی امت تھے، مسلمان نے آن نبی کا کلمہ پڑھا ہوا تھا، تو ہم نے دنیا میں آ کے کیا کیا کیا؟ ہمیں تو بہت افسوس ہوتا ہے کہ وہ آج کل بھی دنیا میں چاہ رہا ہے، خاص کر پاکستان میں لوگوں کو مرنا۔ بالکل جی، اسے طریقے فیاض صاحب آکھدے پئے، بالکل جی، دل اداس ہو گیا ہے۔ اداس تہاڈا دل کیوں ہو گیا؟ کس گل تے؟ سچیاں گلاں تے دل اداس نہیں ہونا چاہیدا۔ سانوں فوراً شکر ادا کر لینا چاہیدا۔ یا اللہ، ساڈی زندگی دے وچ جیہڑے بوجھ ہن، جیہڑے غلط لوک ہن، یا اللہ، اوہناں نوں ساڈے کول، سانوں دور کر دے، اپنے آپ دور کر دے، سانوں کوئی نقصان نہ پہنچے، اور ساڈے واسطے جیہڑے بہتر رستے نیں، مناسب رستے نیں، مناسب رشتے نیں، یا اللہ، اوہناں نوں ساڈے نال جوڑ دے۔ اللہ کول توکل رکھو، دل پریشان ہوندا ہی نہیں۔ ہم بول رہے ہیں جی، نہیں ایسا اس کو گھر غیر حاضر کر دو، اس کو غیر حاضر۔ میں جناب غیر حاضری لگا دینا اوہناں دی۔ موت کو انسان بھول گیا ہے، فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، بالکل جی بھل گیا ہے۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، واہ جی واہ، گاڈ بلیس you. جناب سانجھے پنجاب توں نیں ساڈے نال پریتم کمبوج صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ واہ جی واہ، ویری نائس۔ بالکل جی بالکل، بالکل جی بالکل جی، اسے طریقے ہے۔ اور میرے دل کی بات سن لیں، میرے دل کی بات سن۔ بالکل جناب، تسی دل دی گل دسو، میں تہاڈے دل دیاں گلاں سنن واسطے بالکل حاضر بیٹھا۔ فیاض عطاری صاحب، تسی کیوں دکھی ہو گئے ہو؟ تہاڈے اللہ پاک کیوں تہانوں دکھی کیتا جناب؟ تسی دکھی نہ ہووو، تسی خوش خوش ہووو۔ واہ جی واہ، کیا بات ہے، سلامت رہیں۔ عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اج دی براڈ اسے طریقے ہے، کیونکہ اک جھٹکا انسان نوں جدوں وی لگدا ہے نا، اوہدے منہ چ فیر اس طریقے دی گلاں نکلن لگ پیندیاں۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے۔ شوکت بھٹی صاحب، تسی مینوں بڑی داد دے رہے ہو، بے حد شکریہ۔ پریتم کمبوج جناب میرے لئی پھلاں دے بگھے بھیج رہیا وے۔ جناب تہاڈا بے حد شکریہ، سانجھے پنجاب توں نیں۔ اور کافی کوئی عابد لالو صاحب آئے نیں تشریف لے کے، آکھدے پئے نیں السلام علیکم۔ عابد لالو بھائی، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ حافظ صاحب کتھے نیں؟ اج اوہناں دا دیدار نہیں ہویا، اوہناں نوں ضرور جناب ساڈا سلام کہہ دینا۔ کیسے ہو سب بھائی؟ حافظ ناصر صاحب نوں کہہ دینا کہ کل 5 وجے شام نوں مشاعرہ ہے اور اسی مشاعرے تے جانا ہے۔ مشاعرہ کتھے ہو رہیا جناب؟ شریف موڑ تے ہو رہیا۔ کل 5 وجے میں براڈ آن کراں گا اور تسی مشاعرہ سن سکو گے۔ اوہدے وچ ملک پاکستان دے بڑے عظیم نام، بڑے وڈے وڈے شاعر آ رہے نیں اور میرے اوہ دوست نیں، انشاءاللہ تعالیٰ اوہناں دی زبانی تہاڈی گل بات وی ہوئے گی، جیہدے وچ عاقب ستیانوی جناب سر فہرست نیں اور فدا حسین بخاری صاحب، شبیر شاہد صاحب، خضر محسن صاحب اور رائے ناصر صاحب اور اس دے نال نال کافی سارے شعراء کرام ہون گے۔ تہانوں اوہ انشاءاللہ تعالیٰ فیوی منٹس ویٹ۔ بالکل جی، اسی 5 منٹ ویٹ ہیں جناب، 5 منٹس ویٹ۔ مینوں انگلش آ گئی جی، اسی بالکل ویٹ تے ہیں۔ اور ایہہ میں شعر جیہڑے تہانوں سنائے نیں، ایہدے نال تسی کتنا اتفاق کردے ہو، ضرور کمنٹ باکس کر دینا۔ جناب عباس بھٹی صاحب آکھدے، محمد علی، اللہ تعالیٰ نے انسان کو پیدا کیا نا، تو اللہ تعالیٰ نے انسان کا جو رزق پانی، جو چیز اس کے نصیب میں ہے نا، وہ مقدر کر کے لکھ دی اے، چاہے کم ہے چاہے زیادہ ہے، لیکن لوگ اپنے رزق کے پیچھے کیا کیا کر رہے ہیں۔ عباس بھٹی صاحب، مینوں اس گل دی نہیں سمجھ آئی۔ اللہ نے رزق دا وعدہ کیتا، لوگ پچھے بھج رہے نیں۔ اللہ نے موت دا وعدہ کیتا، لوگ اگے بھج رہے نیں۔ جناب، سمجھ نہیں آ رہی مینوں اس گل دی۔ لیکن براڈ کے اوپر اتنا لمبا میسج نہیں لکھا جاتا۔ عباس بھٹی صاحب، تسی انشاءاللہ تعالیٰ، میں دعا کر رہیا کہ میرے پیاریاں بھائیاں نوں، میرے پردیسی ویراں نوں اللہ کریم سلامت رکھے۔ جدوں وی تسی میرے کول آؤ گے، میرے نال ایتھے براڈ تے بیٹھ کے تسی اپنی جیہڑی خوبصورت اور سوہنی سنکھی گفتگو ہے، ایہہ تسی باقی لوگاں تک ڈیلیور کر سکو گے۔ جی، شام کے 5 بجے، بالکل جی، شام دے 5 وجے ایہہ مشاعرہ ہوئے گا۔ پریتم کمبوج صاحب، بڑا وڈا مشاعرہ ہے، بڑے وڈے وڈے نام آ رہے نیں اوتھے جناب شاعراں دے اندر۔ جناب سانجھے پنجاب توں ساڈے نال پریتم کمبوج نیں، اوہناں نے جناب آ کے شاعری اوتھے پڑھنی اور تسی پنجابی دے شاعر نیں، تہانوں پنجابی بہت زیادہ لطف دیوے گی۔ تسی ضرور، 5 وجے میں آن کراں گا، تسی ضرور تشریف لے کے آنا۔ عابد لالو آکھدے پئے نیں کہ اتنا لمبا میسج لکھ کر کہاں جانا ہے؟ جی بالکل جی، کتھے وی نہیں جانا جی، ایتھے ہی رہنا جی۔ جتنا مرضی دنیا دی تحریراں جتنی مرضی لمبی لکھی جاؤ۔ علی، بغیر کسی پہ کرم نہیں ہوتا، کرم نہ ہو تو کوئی محترم نہیں ہوتا، اور تیری نماز نہ جانے کیسے ہوتی ہے علی کے بغیر تو کعبہ، تیری نماز جانے کیسے ہوتی ہے علی کے بغیر تو کعبہ حرم نہیں ہوتا۔ میں دوبارہ پڑھ دینا، شعر بڑا قیمتی اور بڑا خوبصورت ہے۔ علی کے بغیر کسی پہ کرم نہیں ہوتا۔ ایویں ہو گیا جی۔ کرم نہ ہو تو کوئی محترم نہیں ہوتا، اور تیری نماز نہ جانے کیسے ہوتی ہے، علی بغیر تو کعبہ بھی حرم نہیں ہوتا۔ علی بغیر تو کعبہ بھی حرم نہیں ہوتا۔ اور ایہدے مقابلے چ اک شعر میرے کول وی آ رہیا، میں تہانوں سنا دینا، تسی لطف اندوز، کہ بہتا کھادیاں رج نہیں ہوندا تے ننگا پنڈا کج نہیں ہوندا۔ دل وچ بغضِ حیدر ہووے، پینڈا ہی پوندا ہے، حج نہیں ہوندا۔ دل وچ بغضِ حیدر ہووے۔ جناب پریتم کمبوج آکھدے پئے نیں، اوکے برو جی، اوکے۔ ایہہ بالکل جی، سلیمان نہیں آئے ہیں نا۔ جی سلمان ہو سکدا ہے آپاں نوں ویکھ رہے ہوون اور اگر وچ میدان دے نال آ رہے ہوون جناب، انج وی ہو سکدا ہے۔ جناب مہر سمیع ڈال صاحب آکھدے پئے نیں، بھائی 20 منٹ بعد کال کرنا ضرور۔ میں جی تہانوں بالکل جی کال ضرور کراں گا، تسی انشاءاللہ تعالیٰ بے فکر ہو جاؤ، میں تہانوں لازمی کال کراں گا۔ فیاض صاحب آکھدے سبحان اللہ جی، ماشاءاللہ۔ جناب عابد لالو صاحب ماشاءاللہ داد دے رہے نیں، بے حد شکریہ۔ اور اک شعر مینوں مزید وی یاد آ گیا۔ جناب ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ، اللہ پینڈا ہی ہوندا ہے، حج نہیں ہوندا۔ بالکل جی، اسے طریقے محترمہ صغریٰ بتول صاحبہ، نعرہ حیدری جی، یا علی، یا علی۔ شوکت بھٹی صاحب، واہ واہ، کیا بات ہے۔ اک ہور شعر سنو تسی جناب، شعر تے داد بڑی دتی۔ جانے سے پہلے پریتم کمبوج کا نام لینا ہے جی۔ پریتم کمبوج جناب، پریتم کمبوج تاں بہت زیادہ مشہور ہو چکا ہے اور پریتم کمبوج نوں پاکستان دے وچ لائک ملن لگ پئے نیں اور پاکستانی بہت زیادہ تہاڈے نال پیار کرن لگ پئے نیں۔ جناب پریتم کمبوج صاحب، تے تہاڈا نام نہیں لینا تے کیندا نام لے کے جانا؟ علی علی۔ اور شعر سنو نا جناب، مزید وی اک شعر پڑھدا میں۔ آکھدا کہ میں بھاویں سورج دے پیر نپے، میں بھاویں سورج دے پیر نپے، رات سر توں ٹلی تے ہے نا۔ لوگ آہدن کوئی نہیں میرا، کوئی نہ ہووے علی تے ہے نا۔ لوگ آہدن کوئی نہیں میرا، کوئی نہ ہووے علی تے ہے نا۔ اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید۔ میں بھاویں سورج دے پیر نپے، رات سر توں ٹلی تے ہے نا۔ لوگ آہدن کوئی نہیں میرا، کوئی نہ ہووے علی تے ہے نا۔ جناب، مینوں حیاتی دتا کی ہے دساں کی؟ مینوں حیاتی دتا کی ہے دساں کی؟ بھرم میں اپنے ہونے دا ہن رکھاں کی؟ بھرم میں اپنے ہوون دا ہن رکھاں کی؟ دل وی کلی دکھاں ساڑ سواہ کیتی۔ دل دی کلی دکھاں ساڑ سواہ کیتی۔ ہنجواں دے اس اتھرے ہڑھ نوں ڈکاں کی؟ ہنجواں دے اس اتھرے ہڑھ نوں ڈکاں کی؟ اور روح دیاں زخماں جیوندے جانے مار دتا۔ روح دیاں زخماں جیوندے جانے مار دتا۔ ٹوٹے دل تے پھٹڑ سدھراں ہساں کی؟ ٹوٹے دل تے پھٹڑ سدھراں ہساں کی؟ اور خوف دے پہرے چپ دے جندرے بلھاں تے۔ خوف دے پہرے چپ دے جندرے بلھاں تے۔ آس دے بوہے بند نیں سارے نساں کی؟ آس دے بوہے بند نیں سارے نساں کی؟ اور شعر ویکھیا، کیڈا سوہنا شعر ہے کہ اوہ جد تپدی ریت تے پیر ودھاندا نہیں۔ اوہ جد تپدی ریت تے پیر ودھاندا نہیں، میں اوہدے لئی تپدیاں ریتاں پھکاں کی؟ میں اوہدے لئی تپدیاں ریتاں پھکاں کی؟ جے اوہ رستہ بھلدا ہے، میں لبھ لینا۔ جے اوہ رستہ بھلدا ہے تے میں لبھ لینا، جیہڑا آپ گواچا اوہنوں لبھاں کی؟ جیہڑا آپ گواچا اوہنوں لبھاں کی؟ اور آل دوالا لہو وچ ڈبیا دھرتی پئی کرلاوے۔ آل دوالا لہو وچ ڈبیا دھرتی پئی کرلاوے۔ اجڑے گھراں دے ولے قیصر تکاں کی؟ اجڑے گھراں دے ولے قیصر تکاں کی؟ جناب، تہانوں کیسا لگا جناب ایہہ شعر؟ مینوں تے بہت پسند ہے اور میری جیہڑی پسندیدہ شاعری اوہ میں تہانوں سنا دینا اور تہانوں کس طریقے لگدی ضرور دس دینا۔ ٹائم we ختم ہوندا جا رہیا، کی آکھدے ہو جناب؟ مزید براڈ اگے لے کے جانا چاہیدا؟ میری براڈ تے اک بندہ نظر آیا۔ واہ جی واہ۔ میرے پاس کوئی شبد نہیں ہے آپ کی تعریف کے لیے۔ ایہہ جناب سانجھے پنجاب توں نیں پریتم کمبوج صاحب ساڈے نال، اور آکھدے پئے نیں کہ میرے کول کوئی ایسے الفاظ نہیں نیں جناب تعریف واسطے۔ جناب، تعریف تسی، ایہہ تہاڈی تعریف ہی ہے اور اس توں وڈی کوئی تعریف ہو ہی نہیں سکدی، جیہڑی تسی تعریف فرما رہے ہو جناب چڑھدے پنجاب توں بیٹھ کے۔ ویری نائس اینڈ بیوٹیفل ہو جی۔ پریتم کمبوج صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ محمد علی بھائی، اللہ آپ کو سلامت رکھے اور اللہ پاک آپ کو اپنے حفظ و امان میں رکھے۔ اور اللہ پاک آپ کو تندرستی سے شفا دے۔ جناب، مینوں الحمدللہ تندرستی ہی ہے اور ہم براڈ پہ ہی ہیں۔ فیض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ کی امانت ہے حیدر کی ولایت، اللہ کی امانت ہے، خیانت نہیں ہوتی۔ اور حیدرِ کرار کے دشمن سے نہ رکھنا تعلق، ایسے جرم کی ضمانت نہیں ہوتی۔ بھئی کیا بات ہے جی محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی شعر، اللہ کی امانت ہے حیدر کی ولایت، اللہ کی امانت میں خیانت نہیں ہوتی، اور حیدرِ کرار کے دشمن سے نہ رکھنا تعلق، ایسے مجرم کی ضمانت نہیں ہوتی۔ بالکل جی، اسے طریقے۔ اور ونجنا پار تے بغض ملاح نال، کم عقلی دا سین تاں ڈیکھو، چا جنت دا بغض علی دا، حوراں دا شوقین تاں ڈیکھو۔ چا جنت دا بغض علی دا، حوراں دا شوقین تاں ڈیکھو۔ بھائی جان، آپ چیک کروائیں، آپ کا جو یوٹیوب کے اوپر جو ہے نا، شو نہیں ہوتے، کتنے آدمی دیکھ رہے ہیں۔ جناب، کیہدے کول چیک کرائیے، کنوں جا کے آکھیے یوٹیوب والیاں نوں میرے نال کی کھور ہے، کی میرے نال بن گیا۔ 6 سال دی مسلسل محنت ہے اور میں چھڈ نہیں سکدا۔ اگر میں چھڈاں گا نا، تے لوگاں دے طعنیاں دا میرا جیہڑا بوجھ ہے، اوہ میرے سینے دے اُتے اتنا زیادہ ہے کہ میں چاہنا کہ جلدی توں جلدی میں کامیاب ہوواں اور انہاں لوگاں نوں ایہہ آکھن تے مجبور کر دیواں کہ محمد علی نے جیہڑی گل کیتی سی، اس تے پورا اتر گیا، جیہڑا ایہنے وعدہ، جیہڑا ایہنے وچن لیا سی، اوہدے اُتے پورا اتر گیا۔ اور انہاں دے اُتے میں پورا کس طریقے اتر سکنا واں؟ اس طریقے اتر سکنا کہ جیہڑے تسی میرے مخلص دوست ہو، اگر تسی میرے نال تعاون فرما دیندے ہو اور میرے یوٹیوب چینل دی کوئی ویڈیو، خیال ٹی وی دی یا اس پنجابی وسیب the watch time پورا کراون وچ تسی میرے نال تھوڑا جیہا تعاون کردے ہو، جس طریقے بھائی محمد فیض عطاری صاحب کر رہے، کوئی پلے لسٹ چلا لینی یا اس طریقے کچھ نہ کچھ کردے ہو۔ بے شک تسی نہ وی سنو، میری پر مغز گفتگو نہیں ہے اور تسی شور ہی سمجھ کے سن لوو، تے جناب ہو سکدا ہے کہ اگلے 20 دناں دے وچ ایہہ چینل جیہڑا اپنا واچ ٹائم پورا کر کے مونیٹائز وی ہو جاوے اور ایہہ بوسٹ وی کر جاوے، اور باقی لوگ جیہڑے مینوں گلاں کردے نیں، انہاں دی جیہڑی گلاں دا وزن ہے، میں کدوں دا چھڈ جاندا اس چینل نوں۔ ہن مینوں اس گل دا خوف ہے، اگر میں چھڈاں گا نا، انہاں لوگاں دی گل سچ ہو جائے گی۔ مینوں کئیاں لوگاں نے آکھیا سی، میں نام نہیں لینا چاہ رہیا، نام اودوں لواں گا جدوں کامیابی ہو گئی۔ ہن اک میری گل ضرور یاد رکھنا، جیہڑے تسی دوست میرے نال برے وقت وچ نال کھلوتے ہو نا، اگر اچھا وی وقت آیا تاں تسی مینوں اپنے نال ہی پاؤ گے۔ میں تہاڈا ویر ہاں اور ایہہ انج نہیں ہو سکدا کہ میں برے وقت تے جیہڑے لوگاں نے میرا ساتھ دتا تے چنگے وقت چ آون چ انہاں نوں میں بھل جاواں گا۔ آخرکار دنیا چھڈ جانی، مر جانا ہے اور ایہہ گلاں ریکارڈ ہو کے اس یوٹیوب تے پئیاں نیں۔ کدی وی تسی نہیں سوچنا کہ میں تہانوں چھڈ جاواں گا، انج نہیں ہو سکدا۔ کبھی ایک شو ہوتا ہے، کبھی دو شو ہوتے ہیں۔ بھائی، آپ کسی کے اللہ کی ذات پر یقین رکھیں اور یقین ہے آپ کو اللہ تعالیٰ آپ کو ضرور کامیاب کرے گا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، جنہاں دے پچھے تہاڈے جہیاں سگھڑ سیانیاں تے نیک پاک باجیاں دی دعا ہووے، بھیناں دی دعا ہووے، اوہ بندے کامیاب ہو ہی جاندے نیں۔ اور مینوں یقین ہے، ہر روز اک نویں امید دے نال میں براڈ تے آؤنا کہ اج دی براڈ دے اُتے ساڈا واچ ٹائم پورا ہو جانا ہے، لیکن میں مایوس لوٹ جانا۔ مایوسی گناہ ہے، میں مایوس نہیں آکھاں گا، میں فیر تھوڑا جیہا بے امید ہو جانا کہ کل دی براڈ سہی۔ شوکت بھٹی صاحب آکھدے نیں، "بھائی جان، ہم آپ کے ساتھ ہیں۔" جی شوکت بھٹی صاحب، تسی جناب میری جان ہو۔ ویکھو نا، کدی زندگی چ اپنی اتنی گفتگو نہیں سی ہوئی، شوکت بھٹی صاحب، عباس بھٹی صاحب، اور اج ویکھ لو، اسی اتنے دل دے قریب ہو چکے ہاں کہ جدوں تسی پاکستان آؤ گے نا، سب توں پہلے مینوں ویکھو گے کہ میں اسٹیشن تے تہاڈا استقبال واسطے ہوواں گا۔ جی بھائی، ہم آپ کے بھائی ہیں، ہم کون سے بھاگ رہے ہیں، لیکن آپ ہمارے انکل بھی ہیں، آپ ہمارے چاچو بھی ہیں۔ دیکھو کتنے رشتے جڑتے ہیں، یہ رشتہ نہیں ٹوٹ سکتا۔ آپ ہمارے بھائی ہیں بے شک۔ بالکل جناب۔ بھائی، ہم سب آپ کے ساتھ ہیں اور براڈ کا تھوڑا سا ٹائم بڑھا دیں۔ جی، براڈ the time تے میں ودھا دیساں، بھاویں بے شک ساری رات وی میں کراں، لیکن میں تہانوں ایہہ کہہ رہیا کہ جی، what is پیر صاحب؟ What is پیر؟ پیر آؤ۔ کیا ہر وقت موت کی بات ضروری ہے؟ جناب محمد فیاض عطاری صاحب، او بھائی، یہاں اسٹیشن کے اوپر نہیں آنا، ایئرپورٹ کے اوپر آنا ہے۔ جی، ایئرپورٹ دے اُتے میں گل کر رہیا۔ جناب، اسٹیشن دے اتے جے اگر میرے کول گل ہو وی گئی اے تے ہو وی سکدا اے، لیکن اسٹیشن تے میں آواں گا۔ تسی ایئرپورٹ توں آ جاؤ گے نا جدوں، اسٹیشن تے اگانہہ آون واسطے، اوتھوں اس طرح لون واسطے آ جاواں گے، کیونکہ ایئرپورٹ دے اندر جاون واسطے مینوں بڑی دقت وی ہوندی۔ اچھا چلو، بہرحال اسٹیشن تے نہیں آواں گے، ایئرپورٹ تے آواں گے۔ ایہدے واسطے معذرت خواہ، کدی کدی ہو جاندا اے اس طریقے۔ اور فیض عطاری صاحب آکھدے فیر موت دا ضروری اے جناب، موت جیہڑی اے نا، ہر انسان نے، ہر جاندار شے نے چکھنی اے۔ اللہ کرے کردار دی موت نہ ہووے، باقی موتاں تاں آنیاں نیں ساریاں نوں۔ اور جنہاں دی کردار دی موت ہو گئی، ہمیشہ واسطے مر گئے نیں۔ اور جیہڑے لوگ کردار نوں جنہاں نے موت نہیں نا آن دتی، اوہ لوکاں دے دلاں وچ زندہ رہندے نیں۔ اور تیرے چن مکھڑے تے غصہ پھبدا نہیں، تیرے چن مکھڑے تے غصہ پھبدا نہیں، تیرا رس رس بہنا چنگا لگدا نہیں۔ اک گیت میں گا رہیا جناب، سنو تے لطف لوو۔ تیرے چن مکھڑے تے غصہ پھبدا نہیں، تیرا رس رس بہنا چنگا لگدا نہیں۔ اور قسمت ساتھ جے دیوے تے لبھ سکدا اے، ہر بندے نوں محرم دل دا لبھدا نہیں۔ قسمت ساتھ جے دیوے تاں لبھ سکدا اے، ہر بندے نوں محرم دل دا لبھدا نہیں۔ اور آکھدے پئے نیں کہ پنڈ صبر دا ٹٹے تاں وگ پیندا اے، بنھ صبر دا ٹٹے تاں وگ پیندا اے، ایویں ہنجوآں دا دریا تے وگدا نہیں، ایویں ہنجوآں دا دریا تے وگدا نہیں۔ اور عاشق اوکڑاں عاشق دیاں سہہ سکدا اے، عاشق اوکڑاں عاشق دیاں سہہ سکدا اے، ہوس دا ماریا بہتے چر تائیں تگدا نہیں۔ حرص دا ماریا بہتے چر تائیں تگدا نہیں۔ اور دل دی سڑدی بلدی پیاسی دھرتی تے بدل تیرے پیار دا وسدا گجدا نہیں، بدل تیرے پیار دا وسدا اے گجدا نہیں۔ اور جور جبر دیاں کندھاں منیاں اچیاں نیں، جور جبر دیاں کندھاں منیاں اچیاں نیں، پر ایہہ میرے حوصلے توں ودھ اچیاں نہیں، پر ایہہ میرے حوصلے توں ودھ اچیاں نہیں۔ اور موڈھیاں تے میں اپنی سولی چک لاں گا، موڈھیاں اتے اپنی سولی چک لاں گا۔ میریاں باہواں ہالی بھجیاں ٹٹیاں نہیں، میریاں باہواں ہالی بھجیاں ٹٹیاں نہیں۔ جگ دیاں بولیاں طعنے مینوں مار گئے، جگ دیاں بولیاں طعنے مینوں مار گئے، اوہدے توں ایہہ گلاں قیصر لکیاں نہیں، اوہدے توں ایہہ گلاں قیصر لکیاں نہیں۔ جناب، واہ جی واہ، کیا بات ہے جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ جناب، داد دے رہے نیں سانوں پریتم کمبوج انڈیا توں، آکھدے پئے نیں، کمال ہے جی، کمال ہے۔ جناب، تسی کمال ہو اور لازوال ہو۔ محمد فیاض عطاری صاحب آکھ رہے نیں، کمالاں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ بہت داد دے رہی، نانگی ٹی وی آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم، کیا حال ہے جی؟ بالکل خیریت نال حسن بھائی، تسی سناؤ، تسی ٹھیک ہو؟ سلمان جی نہیں آئے ہیں نا؟ جی، سلمان جی آوے یا نہ آوے، اوہدے آون یا نہ آون نال کوئی وی فرق نہیں پیندا، اور تہاڈے آون یا نہ آون نال بڑا فرق پے جانا۔ جناب، واہ جی واہ، ایہہ کیا بات ہے بھائی جان۔ شوکت بھٹی صاحب، تہاڈی وی کیا بات ہے، جیو جناب۔ السلام علیکم سب براڈ والے بہن بھائیوں کو السلام علیکم۔ بے حد شکریہ نانگی ٹی وی۔ وعلیکم السلام۔ جیو استاد جیو، کیا بات ہے۔ شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں، بھائی محمد علی، موت برحق ہے۔ موت برحق ہے، ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے۔ موت کا کوئی ٹائم نہیں، جو اللہ تعالیٰ نے ٹائم مقرر کر دیا، انسان جدھر بھی بھاگ جائے نا، موت آنی ہے۔ ٹھیک ہے، موت کا کوئی ٹائم نہیں۔ کیا بات ہے جناب، تہاڈی کیا بات۔ سلمان بھائی بھی نہیں ہے آج، حافظ بھائی بھی نہیں ہے جناب۔ علیگزی، وہ دونوں گھبرا گئے ہیں براڈ سے لگتا ہے۔ جی بالکل جی، کوئی گھبراوے، میں تے گھبرانا نہیں ہے جناب۔ میں اگر گھبرا گیا نا تے جناب فیر میں گھبرا گیا نا تے میرے گھبراہٹ دے پچھے بہت ساریاں مسکراہٹاں نیں۔ جدوں میں گھبراواں گا نا، میرے تے لوکاں نے بہت ہسنا ہے۔ اور میں ایہہ سوچ کے اس ڈر نے مینوں اج تے گھبران نہیں دتا۔ کچھ کچھ ڈر وی چنگے ہوندے نیں اور رکھنے وی چاہیدے نیں۔ پلیز میرے بھتیجے سے بات کریں جی۔ آکھدے پئے نیں پریتم کمبوج صاحب، اوہناں دا بھتیجا اوہناں دے کول بیٹھا اے، تے جناب اوہ آکھدے نیں میرے بھتیجے نال گل کرو۔ میں جی تہاڈے بھتیجے نال گل کرن واسطے پریتم کمبوج صاحب میں حاضر ہاں۔ پریتم جی، میں حاضر ہاں۔ تہاڈے بھتیجے دا کی نام اے؟ نام لکھ کے سینڈ کرو تاکہ باقی براڈ والے وی اس توں واقف ہو سکن۔ تہاڈا بے پناہ شکریہ، نانگی ٹی وی توں ساڈے لئی بگھے بھیج رہے ہو۔ براڈ بند کر دو۔ جی فیاض، ابھی براڈ بند نہیں کرنی۔ جناب، براڈ وی میں بند کراں گا کری۔ آپ نے گھبرانا نہیں، ہم آپ کے ساتھ ہیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن جی، تے تہاڈے ورگیاں، بروہ جی، بالکل جی، پریتم کمبوج صاحب، تسی اپنے بھتیجے دا نام دسو نا مینوں ایتھے براڈ دے اتے، باقی لوگ وی سنن اور سوہنے سنکھے بندے دے نال چلو۔ اچھا، میں دو چار شعر مزید پیش کرنا۔ اوہدے پیار چ ککھاں وانگوں رل گئے آں، اوہدے پیار چ ککھاں وانگوں رل گئے آں، سوت دی اٹی مل توں وی گھٹ تل گئے آں۔ سوت دی اٹی مل توں وی گھٹ تل گئے آں۔ اور ویلے ہتھ نیاں سی، ویلے نہیں کیتا۔ ویلے ہتھ نیاں سی، ویلے نہیں کیتا، اک مجبور دے اتھرو وانگوں ڈل گئے آں۔ اک مجبور دے اتھرو وانگوں ڈل گئے آں۔ اور جیہڑا چاہوے جھاتی مار کے لنگھ جاوے، جیہڑا چاہوے، سنائے۔ کی آکھدے پئے نیں جناب؟ سوہنا بھگت جی۔ ایہہ کی نام لکھیا ہویا جی، مینوں ضرور دسنا۔ فیاض عطاری صاحب، پریتم کمبوج سانجھے پنجاب توں ساڈے نال نیں اور آکھدے پئے نیں کہ سوہنا بھگت جی۔ ایویں ہے نا جی پریتم کمبوج؟ جی جی، لکھ دینا جی اگر ایویں ہووے تاں۔ سوہنا بھگت جی، پیارے بچے، میرے پیارے بیٹے، میرے پیارے بھتیجے، تسی ساڈی براڈ تے ہو، بڑا چنگا لگا ہے اور تسی براڈ تے آ کے ساڈا مان ودھایا تے بڑا ہی اچھا لگا۔ بھائی جان، چند شعر شاکر شجاع آبادی کے بھی سنا دیں۔ میں سنا دینا۔ نو۔ جناب، کی آکھدے پئے ہو فیر جناب؟ کی آکھدے پئے ہو فیر؟ نام میرے دسو نا۔ اچھا، نام مینوں ذرا اردو وچ، سنی بھگت، سنی بھگت، ایویں ہے نا جی؟ سنی بھگت جی، سنی بھگت جی، تہاڈا اسی ویلکم آکھنے آں۔ سنی نام ہے، بالکل جی، سنی بھگت جی۔ تہانوں اسی ویلکم آکھنے آں، میرے پیارے بھتیجے، تسی ساڈی براڈ تے آئے، تہاڈا اسی خیر مقدم کرنے آں، تہانوں خوش آمدید آکھنے آں۔ تسی پاکستان وچ آئے، تہانوں اسی ویلکم آکھنے آں تے بڑا سوہنا لگا۔ تسی پریتم کو، یس، سنی بھگت جی، تسی پریتم کمبوج جی ہوراں دے بھتیجے ہو، ساڈے وی تسی بھتیجے ہو۔ سدا جوانیاں مانو، خوش باش رہو اور اپنے جیہڑا ہے نا اپنا باپو دا اوہ ضرور آشرواد لیا کرو، کیونکہ باپو دا آشرواد لون نال جیہڑا پتر ہوندا ہے نا، اوہ تگڑا ہو جاندا، تگڑا ہو جاندا ہے جناب۔ تے آشرواد لیا کرو۔ اوکے جی، اوکے۔ رکھ جھانولا ہوا دے نال ڈگیا، ابا مینوں یاد آ گیا۔ جناب، اودوں ابا یاد آ جاندا جدوں ابا دنیا تے نہ رہوے۔ میں چاہنا کہ ابے دا آشرواد اتنے اودوں جیندیاں جیندے لینا چاہیدا۔ جناب، اج من لئی دل نے ہار، اکھاں کہندیاں نیں۔ اج من لئی دل نے ہار، اکھاں کہندیاں نیں، مینوں دتا ہے تھاں مار، اکھاں کہندیاں نیں۔ واہ جی واہ۔ بالکل جی، تسی نا، باپ دا جیہڑا ہوندا نا، باپ دی چپیڑ، جیہڑا بچہ اپنے باپ دی چپیڑ اپنے گل اتے سہندا ہے نا، اوہ مہان بندا ہے، اوہ وڈا بندہ بندا جے۔ اور جیہڑا باپ ہے نا، اپنے بیٹے دی گل دے اتے لازمی چانٹا مارے کسے غلطی دی پاروں، اور بیٹیاں نوں کدی نہ کچھ آکھے۔ بیٹیاں دا دھن پرایا، ایہناں نے چلے جانا ہے۔ بیٹیاں واسطے محمد علی جی، ایکٹو رہنا ہے جی۔ جی ایکٹو، میں جی ایکٹو ہاں، میں بالکل جی ایکٹو ہاں بالکل۔ تہاڈا بے پناہ شکریہ پریتم کمبوج صاحب، تسی بھتیجے نال وی ملایا ہے جناب سنی بھگت نال۔ سنی بھگت جی، تسی اک بڑے خوبصورت تے بڑے اچھے بچے ہو۔ تسی ان شاء اللہ تعالیٰ وڈے بندے بنو گے جی۔ اگر اپنے باپ دا اپنی گل دے اتے اک چاٹ، اسی سدنے آں پنجابی وچ چاٹ آکھدے نیں، اگر چاٹ جھل لئی نا تاں فیر تسی ٹھیک رہو گے، مطلب فیر وڈے بندے ضرور بنو گے اگر چاٹ دی گنجائش رکھنا۔ جناب، عشق نوں سچا کرن لئی اپنی کھل لوانی پیندی اے، اور مرد اکھاون دے لئی آکھی گل ویاہنی پیندی اے۔ اس شعراں تے غور کرنا جناب، دو چار شعر نیں اور تہانوں جیو جیو استاد، کیا بات ہے جناب، بالکل، واہ جی واہ۔ شوکت بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ ایہناں دو چار شعراں تے غور کرنا جناب، توجہ کرنا۔ عشق نوں سچا کرن لئی اپنی کھل لہوانی پیندی اے، اور مرد اکھواون دے لئی آکھی گل ویاہنی پیندی اے۔ اور اوہ ڈبدا جو کسے دی شاہ تے ٹھلدا اے، اوہ ڈبدا جو کسے دی شاہ تے ٹھلدا اے، اوہ ڈبدا جو کسے دی شاہ تے ٹھلدا اے، اتھرو شوہ چوں اپنی کشتی آپ لنگھانی پیندی اے۔ اوہ ڈبدا اے جو کسے دی شاہ تے ٹھلدا اے، اتھرو شوہ چوں اپنی کشتی آپ لنگھانی پیندی اے۔ اور عزت انکھ دی رکھوالی تے غیرت والے کردے نیں، عزت انکھ دی رکھوالی تے غیرت والے کردے نیں۔ سچ نوں اچا کرن لئی سجنا دھون کٹانی پیندی اے، سچ نوں اچا کرن لئی سجنا دھون کٹانی پیندی اے۔ ایہہ سنی بھگت جی دے میں حوالے شیئر کر رہیا۔ اور منزل تے اپڑن لئی مرنا سو سو واری پیندا اے۔ ہر اوکڑ ہر مشکل ہس کے سینے لانی پیندی اے۔ ہر اوکڑ ہر مشکل ہس کے سینے لانی پیندی اے۔ اور زندگی نہیں کوئی مٹھی چوری، زندگی نہیں کوئی مٹھی چوری، نہ کوئی ددھ پیالہ۔ میں شاکر دے شعر پیش کرنا جناب۔ اور زندگی نہیں کوئی مٹھی چوری، نہ کوئی ددھ پیالہ، ایہنوں گزارن لئی دکھاں دی زہر وی کھانی پیندی اے۔ اور رہندی دنیا تک نہ قیصر ایویں تے نہیں رہندا، رہندی دنیا تک نہ قیصر ایویں تے نہیں رہندا، ناں جیوندا رکھن لئی وکھری جوت جگانی پیندی اے۔ فیاض عطاری صاحب، اللہ پاک آپ کو سلامت رکھے۔ جناب، اللہ پاک تہانوں وی سلامت رکھے۔ جیو جیو۔ جناب، میں شاکر شجاع آبادی دے دو چار شعر پیش کراں۔ شوکت بھٹی صاحب دی فرمائش ہے اور اس تے میں پیش کر رہیا کہ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیاں شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اج کل گلیندیاں شام تھی ویندی۔ انہاں دے بال ساری رات روندن، بکھ توں سمدے نہیں۔ جنہاں دی کہیں دے بالاں کوں کھڈیندیاں شام تھی ویندی۔ جنہاں دی کہیں دے بالاں کوں کھڈیندیاں شام تھی ویندی۔ اور خدایا کجھ رعایت کر، نمازاں رات دیاں کر دے، جو روزی شام دی پوری کریندیاں شام تھی ویندی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کہہ نہیں۔ قلم خیرات میری ہے، چلیندیاں شام تھی ویندی۔ قلم خیرات میری ہے، چلیندیاں شام تھی۔ شوکت بھٹی صاحب، واہ واہ، تسی داد دے رہے ہو، تہاڈا بے پناہ شکریہ۔ کافی ساری محنت ہو چکی ہے جناب چینل تے، اور میں دوستاں نوں اک واری فیر گزارش کر رہیا کہ جے براڈ نہ وی ہووے تے کدی نہ کدی ایہدی کوئی نہ کوئی ویڈیو ضرور ویکھیا کرو، اور ضرور ویڈیو ویکھو گے تے زیادہ بوسٹ کرے گی اور ایہدا واچ ٹائم پورا ہو جائے گا۔ تہاڈا بے پناہ شکریہ۔ اچھا جناب، تسی کال کر لینا، میں تہاڈی براڈ تے آ جاواں گا جی۔ سچ بولن توں اج دے دور دا ہر بندہ انکاری ہے۔ آخری شاید نظم ہووے یا غزل ہووے، کیونکہ سچ توں مینوں بڑی نفرت ہے، جھوٹ توں مینوں بڑی نفرت ہے، سچ نال بڑا پیار ہے۔ اور بھائی جان، میں آپ کی ویڈیو ضرور دیکھتا ہوں، خیال ٹی وی کی اور پنجابی وسیب کی تھوڑی کم دیکھتا ہوں، لیکن دیکھتا ہوں۔ شوکت بھٹی صاحب، تہاڈے مینوں میسج آ رہے ہوندے نیں، مینوں تہاڈے میسج موصول ہو رہے ہوندے نیں۔ جیہڑے بندے مینوں ویکھ رہے ہوندے نیں جناب یوٹیوب تے، پنجابی وسیب تے یا خیال ٹی وی تے، اوہ میں انہاں نوں میں وی ویکھ رہیا ہوناں کہ کیہڑا بندہ کیہڑی ویڈیو ویکھ رہیا، مینوں پتہ چل رہیا ہوندا جناب میرے ایتھے۔ اور سنیا جناب، شعر دو چار سنیا ہے کہ سچ بولن توں اج دے دور دا ہر بندہ انکاری ہے، کیوں جے جان تے عزت اپنی ہر بندے نوں پیاری ہے۔ سچ بول کے عزت محفوظ رکھنا، اپنے کردار دی جناب محفوظ، کردار نوں محفوظ رکھنا، ایہہ فیر اوکھا کم ہو جاندا ہے نا۔ لیکن اک گل یاد رکھنا، جھوٹ بول کے دنیا دا فائدہ تاں حاصل کر سکدے ہو، لیکن آخرت دا نہیں کر سکو گے۔ اور سچ بول کے دنیا اتے تھوڑا بہتا ذلیل ہو سکدے ہو، لیکن آخرت وچ ذلیل نہیں ہووو گے۔ باقی میں سمجھنا دنیا تے وی ذلیل نہیں ہووو گے، کیونکہ سچ نوں آنچ کوئی نہیں۔ سچ نوں کھوہ دے وچ سٹ دیو نا، اور تے سچ جناب نکھر کے باہر آ جاندا ہے۔ اور اس تے تسی توجہ کرنا ہے کہ سچ بولن توں اج دے دور دا ہر بندہ انکاری ہے، کیوں جے جان تے عزت اپنی ہر بندے نوں پیاری ہے۔ ہر کوئی رہندا ایسے ٹوہ وچ، کون کنا مجبور ہے۔ ہر کوئی رہندا ایسے ٹوہ وچ، کون کنا مجبور ہے۔ اور مجبوری دا مل لاون لئی ودھ توں ودھ وپاری ہے۔ مجبوری دا مل لاون لئی ودھ توں ودھ وپاری ہے۔ اور پیار جتا کے، سیس نوا کے، گردن شکار وسا کے، پیار جتا کے، سیس نوا کے، کرن شکار وسا کے، پتہ نہیں لگن دیندے ایتھے ہر کوئی بھاگ شکاری ہے۔ پتہ نہیں لگن دیندے ایتھے ہر کوئی گاہک شکاری ہے۔ اور مان تران گوا نہ بیٹھیں کسے نوں جان کے اپنا، مان تران گوا نہ بیٹھیں کسے نوں جان کے اپنا۔ پیار نرا گھاٹے دا سودا اے، ایہہ تے نری خواری اے۔ پیار نرا گھاٹے دا سودا، ایہہ تے نری خواری اے۔ اور انھا گنگا ہو جا قیصر جے چاہنا ایں جینا، انھا گنگا ہو جا قیصر جے چاہنا ایں جینا۔ چپ رہویں گا، امن چ رہیں گا، میری ذمہ داری اے۔ چپ رہویں گا، امن چ رہیں گا، میری ذمہ داری اے۔ واہ جی واہ۔ بھائی جان، جو میں نے آپ کو ویڈیو بھیجی تھی نا، خواجہ غلام فرید کوٹ مٹھن والے سرکار، آپ نے کلام نہیں سنایا، یاد کیا کہ نہیں؟ اوہ اس طریقے ہوندا جی، جدوں وی براڈ تے آئی دا اے نا، جیہڑا فیر مینوں یاد ہووے، میں اوہ سنا دینا۔ میں نا اک روح دان بندہ، میں روح دانی کرنا ہونا۔ مطلب مینوں جدوں روح نوں سکون نہ آ رہیا ہووے جس گفتگو وچ، میں اوہ فیر دوسریاں تیکر نہیں پہنچیندا، بھئی مینوں نہیں سکون آ رہیا تاں ہو سکدا اگلے نوں وی سکون نہ آ رہیا ہووے، اس واسطے۔ اور ڈاڈھے دے سارے بندی خانے جھوٹیاں عزتاں شاناں دے۔ ڈھاہ دے سارے بندی خانے، ڈھاہ دے سارے بندی خانے جھوٹیاں عزتاں شاناں دے۔ لٹ گھسٹ تے دل آزاری کم تے نہیں انساناں دے۔ لٹ گھسٹ تے دل آزاری کم تے نہیں انساناں دے۔ اور کنڈیاں تے نہ ویکھ کھلو کے آندیاں جاندیاں چھلاں نوں، کنڈیاں تے نہ ویکھ کھلو کے آندیاں جاندیاں چھلاں نوں۔ منزل چاہنا ایں تے لے جا کشتی وچ طوفاناں دے۔ منزل چاہنا ایں تاں لے جا کشتی وچ طوفاناں دے۔ توں کی ایں تے تیرا کی اے، ایہہ ساہ وی تیرے اپنے نیں۔ توں کی ایں تے تیرا کی اے، ایہہ ساہ تیرے اپنے نیں۔ زندگی چار دیہاڑے تیری، ایہو وانگ مہماناں دے۔ زندگی چار دیہاڑے تیری، ایہو چار مہماناں دے۔ اور تھاں تھاں پیار دے پھل کھڑا توں ویری the ہر کندھ ڈھا کے۔ شر پھیلاؤنا ایہہ نہیں سوہنیا کم چنگے انساناں دے۔ شر پھیلانا ایہہ نہیں سوہنیا کم چنگے انساناں دے۔ اور وقت نصیب نے کامے تیرے، حوصلہ جے نہ ہاریں توں۔ سینہ چیر کے رکھ دے سجنا دکھاں دیاں چٹاناں دے۔ اور ساریاں ذاتاں پاتاں رتبے ریت دیاں نیں کندھاں ایہہ۔ باقی رہن نشان نہ ایتھے ملاں نہ ایواناں دے۔ ظلم دے دیوے سدا نہ بلدے، ظالم دا انت ہنیرا اے۔ ہو جا قیصر شملے نیویں بڑے بڑے پردھاناں دے۔ ہو جان قیصر شملے نیویں بڑے بڑے پردھاناں دے۔ جناب، بے حد شکریہ تہاڈا، تسی جناب مینوں سن رہے ہو۔ تے میں اینڈ they وچ ہی ایہہ گل کراں گا جناب، سچ بول کے رشتہ توڑ لینا، لیکن جھوٹ بول کے کسے دا مان نہ توڑنا، کسے دا تران نہ توڑنا، کسے دا اعتبار نہ توڑنا۔ اور پریتم کمبوج جی، تہاڈا بے پناہ شکریہ اے، تسی ساڈی براڈ تے آؤندے ہو۔ شوکت بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ جناب، تسی 1 گھنٹہ 28 منٹ سانوں سندے رہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، اللہ پاک تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ یقین جانو، 8 وجدے نیں، تہاڈے نال گفتگو کر کے، گل بات کر کے دل نوں اک سکون ہوندا اے۔ سارے دن دی تھکان، سارے دن دیاں پریشانیاں، لوکاں دی سنی ہوئیاں ساریاں گلاں، اوہ میں فیر اک واری بھل جانا واں تہاڈے نال گفتگو کر کے۔ بھائی جان، وہ سنا دیں، ساڈی تے گھر وچ کوئی سندا نہیں۔ میں جناب تہانوں سنا دینا۔ میں تہاڈی فرمائش واسطے ایتھے جناب آؤنا ہونا اور میں کوشش کرنا کہ تہاڈی ہر فرمائش میں پوری کراں۔ اور ایہہ کلام میں پورا جناب تہانوں کل وی سناواں گا، پورا سناواں گا۔ ایہہ ذرا دو چار شعر نیں جیہڑے میں سنائینا ہونا، لیکن کل تہاڈے نال وعدہ رہیا، ایہہ کلام میں تہانوں پورا سنواواں گا کہ چھڑ پئی اے تکرار، تماشا لگے گا۔ مینوں لگدا اے یار تماشا لگے گا۔ اور گھر وچ ساڈی تاں کوئی سنن نوں راضی نہیں، لگدا اے گھر توں باہر تماشا لگے گا۔ اور تیرے ہتھوں روز تماشا بننے آں، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا۔ ماشاءاللہ، آج تو بڑے پیارے لگ رہے ہیں بھائی جان، اچھا ڈریس پہنا ہوا ہے، کلر بھی اچھا ہے۔ جناب شوکت بھٹی صاحب، سارے موسم رنگ جیہڑے نیں اوہ دل دے رنگ نیں اور تہانوں اسی اچھے لگ گئے جناب، تہاڈا بے پناہ شکریہ ہے جناب۔ ہم تو انکل میں یہ خوبصورتی چکوری کی طرح لگ رہے ہیں۔ چکوری بھائی جان، آپ کی آج کسی نے تعریف نہیں کی، میں نے کہا کہ آج میں ہی کر دوں۔ جناب، تہاڈا بے حد شکریہ ہے، تسی ساڈی تعریف فرما رہے ہو۔ اور بھائی، میں دو شعر آپ کو سینڈ کروں گی شاکر کے واٹس ایپ پہ، آپ نے کل بھائی کو سنانے ہیں۔ بالکل جی، تسی سینڈ کرو گے، میں سناواں گا۔ میرے کول مواد جتنا کو ہوندا ہے، میں تہاڈے سامنے لے کے آ جانا۔ براڈ تے بندہ اک ہی شو ہو رہیا جے، اور اوہ کیہڑا بندہ شو ہو رہیا ہے؟ یوٹیوب نوں میرے نال کوئی مسئلہ۔ بہرحال میں یوٹیوب چھڈ نہیں سکدا۔ یا تے میں یوٹیوب چھڈاں تے فیر میں مہنے طعنے سہن واسطے ہو جاواں تیار، اور اتنی میرے چ ہمت نہیں۔ سارے رنگ پنجاب دے، بالکل جی، سانجھے رنگ پنجاب دے اور سارے رنگ پنجاب دے۔ میں طعنے مہنے سنن واسطے تیار ہو جاواں، یا فیر اس طریقے کرو، خیال ٹی وی تے پنجابی وسیب نوں تسی براڈ توں ہٹ کے وی تھوڑا جیہا ٹائم دینا، اور تہاڈے قیمتی ٹائم the میں شکر گزار رہواں گا، ضرور دینا۔ ہن تینوں جناب جوان ہو جانا چاہیدا، 6 سال دی عمر ہو گئی اور اجے تک پیراں تے کھڑا نہیں ہو سکیا۔ اس واسطے جناب، سچیاں سچیاں سوچاں سوچ توں اصلی ہس توں ہاسے۔ ہم براڈ پہ ہیں جی۔ فیض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ سچیاں سچیاں سوچاں سوچ توں اصلی ہس توں ہاسے، مکر فریب دی دنیا کولوں لنگھ جا آسے پاسے۔ جناب آکھدے پئے نیں کہ بتول، ہماری پیاری بہن صغریٰ بتول بھی مجھے لگتا ہے کہ شعر و شاعری کا شوق رکھتی ہے۔ بھائی جان، جو خواجہ غلام فرید والی ویڈیو بھیجی تھی نا کلام، وہ آپ نے یاد کر کے سنانا۔ میں بالکل جی تہانوں یاد کر کے سناواں گا۔ بھائی جان، جو خواجہ غلام، میں بالکل جی تہانوں سناواں گا شوکت بھٹی صاحب۔ میں جناب، لیکن جیہڑے میں ہن حاضر نیں، ایہہ تاں جناب حاضر نوں حجت کوئی نہیں۔ اور جیہڑے جیویں جیویں یاد آن گے، میں تہانوں سنیندا جاواں گا۔ تہانوں اج the broad کیویں لگی، کمنٹ باکس وچ اپنی رائے دا اظہار ضرور کرنا اور تھوڑا جیہا تعاون رکھنا۔ تھوڑے جیہے تعاون دی بس ضرورت ہے۔ اگے اک ہے نا بندے دا لوٹیاں والا کھوہ آ، اوہناں نے کی کم کیتا کہ اوہدے اتے نا اک جھوٹی نوں جو دتا، اوہ پانی کڈھن لگ پئی۔ جدوں 2 کو مرلے جگہ بچ گئی نا، تے جھوٹی تھک کے رک گئی۔ ہاں جی، بے حد شکریہ شوکت بھٹی صاحب، تسی اج the broad دی تعریف کر رہے ہو۔ بھائی جان، ہم آپ کے ساتھ آخری گیند تک کھیلیں گے۔ بالکل جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ اور جنہاں دے لیڈر چنگے ہوندے نیں جناب، اوہناں دے حوصلے وی چنگے ہوندے نیں۔ اور کمالاں۔ اچھا جناب، جدوں تھک گئی نا، اودوں بندہ اوہدے پیراں تے ڈگ پیا۔ آہندا، اگے سارا پیچ کیتا ای اپنی مرضی نال، ایہہ 2 مرلے پیچ کر دے میری مرضی نال۔ بھائی جان، آپ نے گھبرانا نہیں۔ جی بالکل جناب، میں گھبرانا نہیں۔ ہم آپ کے ساتھ آخری گیند تک کھیلیں گے، جہاں منگل بھائی کو کھینچ نہیں ہوگا، ہم میسج ڈرا نہیں کریں گے، ڈرا نہیں کریں گے۔ اچھا، میچ ڈرا نہیں کریں گے۔ منگل بھائی کو کیچ نہیں ہوگا، ہم میچ ڈرا نہیں کریں گے۔ اچھا جناب، بے حد شکریہ تہاڈا عباس بھٹی صاحب، تے تسی ساڈی براڈ تے آندے ہو، ساڈا مان تران ہو، ساڈی جان ہو۔ فیاض عطاری صاحب، میں تہاڈا بڑا شکر گزار ہاں، تسی ساڈے مان تران ہو، ساڈی جان ہو۔ جناب محترمہ صغریٰ بتول صاحبہ، میں تہاڈا بڑا شکر گزار۔ میرے ابو شعر پڑھتے تھے تو میں ہنستی تھی، پھر میں یاد بھی کرتی تھی۔ شادی سے پہلے مجھے 200 شعر یاد تھے، شادی کے بعد سب بھول گئے، کچھ یادیں صرف چند ایک۔ اچھا جی، بالکل جی، محترمہ صغریٰ بتول صاحبہ، جیہڑی شاعری ہوندی، ایہہ اک چھوٹے الفاظ دے وچ وڈی گل ہوندی، ایہہ بھلنی نہیں چاہیدی۔ بہرحال، تہانوں بھل گئی، دوبارہ یاد آ جان گے۔ عباس بھٹی صاحب، ہم نے انکل بھائی کو سٹمپ آؤٹ کرنا۔ جی عباس بھٹی صاحب، تسی ایہنوں میچ وچ لے کے چلے گئے، ہے اک میچ ہی ہے، اک ایسا میچ ہے۔ میں گھر توں جدوں باہر نکلنا ہاں نا، اگر 10 بندے مینوں مخلص ہو کے ملدے نیں نا، تے دو چار بندے مینوں اس طریقے ویکھ رہے ہوندے نیں کہ پتہ نہیں میں کی کر بیٹھا واں۔ اوہ کیوں ویکھ رہے ہوندے نیں؟ اوہ میرا مذاق اڑانا چاہ رہے ہوندے نیں کہ ایہہ یوٹیوب توں بغیر ایہنوں کوئی کم نہیں ہے۔ اور حقیقت ہے، مینوں کوئی کم ہی نہیں۔ خیال ٹی وی واسطے ویڈیو بنائی، پنجابی وسیب واسطے بنائی، اور براڈ اگلے ٹائم 1 گھنٹہ کیتی، پچھلے ٹائم 1 گھنٹہ دو کیتی۔ اس توں بعد کی ہوندا؟ شام ہو جاندی۔ شادی کے بعد سسرال والے سارا دماغ نکال لیتے ہیں، اس لیے کچھ یاد نہیں رہتا۔ ایہہ بالکل جی، اللہ پاک کرے تے جنہاں نوں اللہ نے دھیاں دتیاں، اوہناں دے نصیب وی چنگے کرے۔ میری دلی دعا ہے اللہ پاک نے جنہاں نوں دھیاں دتیاں، آمین لکھ دیوے، اوہناں دے نصیب چنگے کرے۔ ساڈے جیہڑے رشتے نیں، ایہناں نوں مخلص، ایہناں دے وچ اخلاص پیدا کرے میرا رب العالمین۔ باجی، یہ سب کا یہی حال ہے کہ شادی ہو جاتی ہے تو سب کچھ بھول جاتے ہیں، پھر نئی زندگی چالو ہو جاتی۔ شوکت بھٹی صاحب، بالکل ٹھیک آکھدے پئے او، لیکن شادی توں بعد ہی تے اصل انسان دی زندگی شروع ہوندی ہے۔ اور شادی توں بعد اپنے ماں باپ واسطے ٹائم کڈھنا، بھین بھائیاں واسطے کڈھنا، دوستاں واسطے کڈھنا، تے فیر پتہ چلدا ہے کہ بندہ کتنا کو جناب ذمہ دار ہے اور کتنا غیر ذمہ دار ہے۔ بالکل جناب، آمین ثم آمین۔ اللہ پاک آپ مسلمانوں کی بیٹیوں کے نصیب اچھے کرے۔ بھائی، ماں باپ اپنی طرف سے سب کچھ دیتے ہیں، لیکن ایک چیز نہیں دے سکتے۔ اوہ کی ہوندے؟ نصیب نہیں دے سکدے۔ بالکل جی، نصیب نہیں دے سکدے۔ جی، فی امان اللہ فیر کریے۔ صبح انشاءاللہ تعالیٰ، صبح بخیر آکھن واسطے میں تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ یار زندہ، صحبت باقی، اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے۔ تسی میرے واسطے بڑے قیمتی اثاثہ ہو میرے۔ اگر یوٹیوب 6 سال دے وچ میں اس تے ٹائم برباد تاں میں نہیں کہواں گا، اگر میں ٹائم لگایا تے کوئی چند مخلص دوست وی تے ملے نا، خالی تے میں وی نہیں رہ گیا۔ اگر یوٹیوب اتے میں اتنا عرصہ لایا ہے تے چند مخلص ترین دوست وی تے میری زندگی چ آئے نیں نا۔ ایہہ اللہ دا شکر ادا نہ کراں تے ہور کی کرنا چاہیدا۔ آمین بھائی جان، میرے پاس بھی ایک بیٹی اور ایک بیٹا ہے۔ اللہ پاک تہاڈے بیٹے نوں نیک بناوے، تہاڈی بیٹی نوں عزتاں والی بناوے اور تہاڈے اولاد تہاڈا نام روشن کرے اور کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ نہ کوئی دھیاں نوں بوجھ سمجھے، نہ کوئی دھیاں نوں بوجھ سمجھے، ایہہ رب دی رحمت دا ہن بہانہ۔ نبی دی شادی تے گایا ہوسی یقیناً حوراں نے ایہہ ترانہ۔ نبی دی شادی دا کمی بن کے اے میرے مولا میں لاگ منگنا۔ غریب ماں پیو دے دھیاں دے لئی نیک سوہنا سہاگ منگنا۔ کسے دی دھی کول جہیز کوئی نہیں، کسے نوں غربت ہے مار گھتیا۔ غریب دھیاں دا کی بنے گا جے توں وی مولا وسار گھتیا۔ غریب دھیاں دا کی بنے گا جے توں وی مولا وسار گھتیا۔ جناب زہرا دا صدقہ مولا، کسے دی دھی نوں وی دکھ نہ دیویں۔ خضر کسے نوں جے دھیاں دیویں، تاں فیر نصیباں دی بکھ نہ دیویں۔ خضر کسے نوں جے دھیاں دیویں، تاں فیر نصیباں دی بکھ نہ دیویں۔ اور حقہ پیو دا بکھاوے دھی لاڈلی، تے پتراں نے بھوئیں ونڈ لئی۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ تہاڈا تے میرا رب راکھا، دعاواں وچ یاد رکھنا۔ ملدے آں انشاءاللہ تعالیٰ صبح۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ۔